الحمد لمن له الجد والكبرياء والثناء له رداء وثناء بالحق له سيادة وقيادة بالحق له مقاليد السماوات والأرض بالحق نسلم ونصلي على سيد الحق أسوة عمدة رأفة كافة للناس بالحق بشيرا بالحق نذيرا بالحق سراجا منيرا بالحق أميرا بالحق عظيما بالحق نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شرك له وحده لا فريق فرق له وحده بأحد وحده بلا ولد وحده بلا جلد وحده بلا والد وحده ولا ولي من الذل وحده ولا مثل له وحده لا مثيل له وحده لا نظير له ولا وزير له ولا مشير له وحده ولا ضد له ولا ند له ولا مقابل له ولا مناظر له ولا مزاوي له ولا مقابل له وحده بأحد وحده أحدا وحده أوحدا وحده وحيدا وحده توحيدا وحده تفريدا وحده تمجيدا وحده تمهيدا وحده بحمد وحده بحمادة وحده بعبادة وحده بسلطان وحده بيزدان وحده بحنان وحده بمنان وحده بسلطان
وحدہ برحمن وحدہ برحیم وحدہ بکریم وحدہ بکرم وحدہ بعدل وحدہ بفضل وحدہ بعزم وحدہ بنظمہ وبعزمہ وبنظمہ وبنظرہ وحدہ لا شریک له ونشهد أن سيدنا سندنا سيدنا مؤيدنا قيدنا بيدنا أيدنا مؤيدنا سندنا أسانيدنا مستندنا أمدنا أهدنا أبدنا أزمنا نزمنا حسبنا نسبنا نصبنا حسبنا نظرنا أزرنا أزرنا حزرنا حزرنا جدرنا جدرنا قدرنا قدرا كزما جسما إزما جسما حسبا نسبا جسدا حسبا جسدا نظرا فدرا عذرا سفرا قدرا بقدره بعظمة الكمال وحده لا شريك له ونشهد أن سيدنا أولانا سيدنا أولانا سيدنا أعلانا سيدنا أرفعنا أزكانا أتكانا أخشانا أزهانا أبهانا محمد عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل للمؤمنين يغضوا من أبصارهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دنیا دے اس جہان وچ اللہ رب ذوالجلال والاجپال نے مسلمان قوم واسطے جتنے قانون اور ضابطے منتخب فرمائن، اللہ دے ہر قانون وچ اس امت دے بندے واسطے خیر اور برکت اور نجات اللہ پاک نے رکھ دیتی ہے. دنیا دے اس جہان وچ ہر چھوٹے بڑے انسان واسطے اللہ نے آسان اور سستا ترین قانون جو ذکر فرمایا ہے وہ یہ ہے کہ دنیا دے جہان وچ زندگی دے جتنے ایام بندہ گزارے اس ذوق وچ تے اس شوق وچ دن گزارے کہ یا اللہ میری زندگی دے ایک ایک دن وچ میری اپنی اصلاح ہو جاوے. جو بندہ اپنی اصلاح کرنا چاہتا ہے، اپنی اصلاح دی تمنا تے خواہش تے امنگ دل وچ رکھدا ہے، اس دی برکت نال اللہ پاک پورے معاشرے دی اصلاح فرما دیندے. اس واسطے اس دور پر فتن دے اندر سب تو سنگین ترین مسئلہ اور مرحلہ یہ ہے کہ ساڈے دنیا وچ رہن والے انساناں دے معاشرے دی اشد ضرورت ہے کہ اصلاح ہونی چاہیے. معاشرے دی اصلاح ہونی چاہیے اور دیکھنا یہ چاہیے کہ معاشرہ کس نو آکھدے نے، معاشرہ کس نو آکھدے نے. معاشرہ اساں تساں جتھے رل کے بیٹھے ہیں یہ بھی ایک معاشرہ ہے. گھر وچ میاں بیوی موجود ہیں، اس دے بچے موجود ہیں، یہ بھی ایک معاشرہ ہے. گھر وچ بیوی بچے او دی اولاد اے معاشرہ، پھر اس محلے دے ارد گرد رہن والے اے جمع ہوون اے معاشرہ، پھر محلے تو ہٹ کے بستی ساری جمع ہوئے تا اے معاشرہ، بستی ساری مل کے تحصیل بن ونجے اے معاشرہ، تحصیل مل کے ضلع بن جاوے اے معاشرہ، ضلع مل کے ڈویژن بن ونجن اے معاشرہ، ڈویژن مل کے صوبہ بن جاون اے معاشرہ، صوبے مل کے ملک بن جاویں اے معاشرہ، ملک بن کے دنیا کٹھی ہو جاوے تے یہ سارا معاشرہ ہے. اس معاشرے دی اصلاح حال دا اللہ پاک نے قرآن پاک وچ بڑا آسان قانون ذکر فرما دیتا ہے. اگر میں چاہندا میری اصلاح ہوئے، میری اولاد دی اصلاح ہوئے، میرے خاندان دی اصلاح ہوئے، میرے دوستاں دی اصلاح ہوئے، میرے عمل دی اصلاح، میرے عقیدے دی اصلاح، میری چال چلن دی اصلاح، میرے کھاون پیون وچ اصلاح، میرے معاملات وچ، معیشت وچ، معاشرت وچ، سیاست وچ، ہر حال وچ اصلاح ہونی چاہیے. اللہ نے قرآن پاک دے اندر جگہ جگہ تے ایک قانون ذکر فرما دیتا ہے. او لوگو، اگر تواڈے دل وچ خیال ہے کہ میری بھی اصلاح ہو جاوے، میرے معاشرے دے اندر رہن والے ہر چھوٹے بڑے انسان دی اصلاح ہو جاوے، تا ہکے قانون تے عمل کر لو، اپنے دل تے دماغ وچ میں اللہ دا حیا پیدا کر لو. جس دے دل وچ اللہ دا حیا پیدا ہو گیا او کدے بے حیائی والا کام
جدو بے حیائی والا کام نہ کرسی تے معاشرے دی بولو معاشرہ بگڑتا ہے جدو بے حیائی پھیل جاوے اذا فاتک الحیا فافعل ما شئت اس واسطے جدو بندے دے دل وچ حیا ختم ہو جاوے او ننگے نیترے جو کردا رہے انہوں پوچھن والا کوئی نہیں او تے دل وچ کسے قسم دی کوئی جھجک کوئی نہیں خوف کوئی نہیں ڈر کوئی نہیں خطرہ کوئی نہیں تے جدو حیا پیدا ہووے تے حیا بھی اس دی ہووے جڑا رہندا ہی پردیاں وچ جیڑی ذات رہندی ہی پردیاں دے اندر ہے حیا اصل اودا ہونا چاہیے اور اے عقیدہ ہونا چاہیے کہ جس کو میں حیا کر رہا او میری ایک ایک حرکت نو جاندا ہے اور میری ایک ایک کال نو سندا پیا ہے توجہ ہے اور بندے نو جو پتہ لگ ونجے کہ میری ہر کال ریکارڈ ہوندی پئی ہے بندہ محتاط ہوندا ہے کہ نہیں ہوندا دنیا نو آکھنا او بندے دا پوتر بن کے فون تے گلاں کیتیاں کر اج کل حکومت ہر کال بندے دی ریکارڈ کر رہی ہے حکومت کو ڈر کے بندہ اس واسطے محتاط گفتگو کردا ہے ہر آنی پونی گل فون وچ نہیں کریندا اس واسطے جو میری کال اس دا حیا کیوں نہیں کردا جیڑا ہر گل سندا پیا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید جیڑا ایک ایک تیری حرکت نو آپ نوٹ کھلا کریندا ہے او دیاں نظراں وچ تو رہندا پیا ہے تیرا اٹھن ہے یا بیٹھن ہے یا کھاون ہے یا پیون ہے جاگنا ہے یا سونا ہے یا آنا ہے یا جانا ہے معاملات ہیں یا دیانات ہے امانات ہے تلاوات ہے ریاضات ہے سخاوات ہے تیری خلوت ہے تیری جلوت ہے تیری حرکت ہے سکون ہے جمود ہے قعود ہے سجود ہے حرکات ہے سکنات ہے عظمات ہے نظمات ہے تیری ایک ایک حالت نو جدو آپ نوٹ کھلا کردا ہے اور تیری ایک ایک گل نو آپ ریکارڈ کھلا کردا ہے پھر اس ذات دا حیا کیوں نہیں کیتا اگر حیا کرے ہاں تے معاشرے دی اصلاح ہو ونجے ہاں جے نہیں کیتا تے معاشرہ کدے ٹھیک نہیں ہو سکتا اس بنیاد تے اللہ پاک نے قرآن پاک دے اندر صاف لفظاں دے اندر فرما دیتا ہے ما یغیر اللہ بنفس اس قوم دی کدے اصلاح نہیں ہو سکتی اس قوم دی کدے حالت درست نہیں ہو سکتی جڑی قوم نو اپنی حالت بدلنے دا آپ خیال نہ آ جاوے اس واسطے سب تو پہلے اپنے دل وچ خیال پیدا کر اے جذبہ پیدا کر اے تمنا پیدا کر کہ یا اللہ میرے حال دی اصلاح فرما دے میرے معاملات نو درست سمت والے پاسے لا دے جدو بندہ اللہ کو طلب کردا ہے تے منگدا ہے اللہ پاک رستے آپے آسان کر دیندا ہے وہ اسباب پیدا کر دیندا ہے جنہ اسباب دی بدولت بندہ اپنے معاشرے دے اندر ایک مثالی زندگی گزار کے دنیا تو جا رہا ہوندا ہے کیوں اس اللہ پاک کو ایک شے منگی ہے اللہ پاک نے علا وجہ الکمال اس بندے نو نعمت عطا فرما دیتی ہے جیڑی نعمت دا بندے نے مطالبہ کیتا ہے اللہ دے دربار دے اندر اس واسطے اگر تو یا میں اپنے دل چ اللہ پاک کو طلب کر کے منگاں تے تڑپ دل چ رکھاں اللہ پاک فرماندا ہے وات میں ایڈا کمزور بھی نہیں جو میں تینوں کسے غیر دے حوالے کر دیواں جو ہن میرے کولوں تیرا کام نہیں ہو سکدا ہن کسے ہور کولوں ونج کے کام کرا گھنے ہا نہ اللہ فرماندا ہے جے ساڈے نال رابطہ کیتو اللہ پاک فرماندا ہے اساں اپنا قانون تے تروڑ دے ساں پر تیری کانڈ نہ لگن دے ساں اس واسطے معاشرے دی اصلاح دا اصل ضابطہ تے قانون یہ ہے جو بندے دے دل وچ حیا پیدا ہوئے کس دا اللہ دا حیا جے بندے دے دل وچ آ گیا اللہ پاک فرماندا ہے او بندہ مر تا سکدا ہے پر اس کام والے پاسے نہیں جا سکدا
جڑے کام وچ میں ناراض ہوندا اس کام دے نزدیک نہیں جا سکدا جس وچ شریعت دا نقصان ہو رہا ہوئے، میرے قانون دی توہین ہو رہی ہوئے تے بے ادبی ہو رہی ہوئے، میرے قانون نو کنڈ کر کے تے تروڑ کے وہ بندہ کدے بھی نہیں جا سکدا کسے پاسے، کیوں او دے دل وچ چونکہ حیا ہوندا ہے، اور حیا دا معنی ہوندا ہے کہ او بندہ سوچی کھلا ہے کہ میں جو کچھ کر رہا میرا اللہ مینوں ویکھدا پیا، اس واسطے او دے ویکھدے ہویا ایک کام میرے کولوں نہیں ہو سکدا۔ تاں اللہ پاک نے قرآن پاک دے اندر مثالاں دے کے مسئلہ سمجھا دیتا ہے۔ جی اگر تیرے دل وچ حیا پیدا ہو ونجے، اللہ پاک فرماندا ہے دیکھ فلانے دے دل وچ حیا پیدا ہویا ہا، اس نال میں کنج اپنی رحمت دا معاملہ کیتا، فلانے دور وچ او دے دل وچ میرا حیا پیدا ہو گیا، اس نال میں کنج آسانیاں پیدا کیتیاں ہن، فلانے نبی دے دل وچ حیا آ گیا ہا، ولی دے دل وچ حیا آ گیا ہا، فلانے پیر صاحب دے دل وچ حیا آ گیا ہا، فلاں دے دل وچ حیا پیدا ہو گیا، میں اس نال جو معاملہ کیتا ہے اس تو ود کے میں تیرے نال کرن واسطے بھی تیار ہوں، پر تو میرے نال وعدہ تا کر، اپنے دل وچ جذبہ تا رکھ، میرے کولوں مانگ تا صحیح کہ اللہ میری اصلاح کر دے، اللہ مینوں اصلاح حال والے پاسے کر دے۔ اللہ پاک نے آپ اعلان فرما دیتا ہے اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ او بندہ، میں دنیا دے جہان دے اندر انسان واسطے دونوں رستے متعین فرما دیتے نے، دونوں رستے میں کھول کے رکھ چھوڑے نے، اور بندے نو دس دیتا ہے اے حیا والا رستہ جا رہے ہیں، اے بے حیائی والا رستہ جا رہے ہیں۔ بندہ ہون دے ناتے، مسلمان ہون دے ناتے، اگر تیرے دل وچ ایمان موجود ہے، تیرے دل دے اندر اللہ دا ڈر تے تقوی موجود ہے، اللہ فرماندا ہے ول اس پٹڑی نو کدے چھوڑن واسطے تیار نہ ہوئی، جس حیا والی پٹڑی تے چل کے تو آئیو، اللہ فرماندا ہے ول میں آپ تیرے نال وعدہ پیا کریں دا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ میں شکر والا رستہ ہی متعین کیتا ہے، کفر والا رستہ ہی متعین کر دیتا ہے، میں اپنا ہی رستہ متعین کر دیتا ہے تے اپنے دشمنوں دا راستہ ہی متعین کر دیتا ہے۔ اس وقت اللہ فرماندا ہے جے سجے پاسے ہو کے ساڈے رستے تے چل پیو، ول تیرے دل دماغ دے اندر ایک خیال بھی آ گیا کہ جے دے رستے تے میں چلدا پیا او میری ایک ایک حالت تو واقف ہے، او میرے ایک ایک قدم نو نوٹ کھلا کریں دے۔ اس وقت بلے سے تاوی او دا حیا جے خاصے تا بولو جی اللہ دا حیا ہوئے ہاں پتہ بھی ہے اس کے مشرک ذبح کیتی او دی ذبح کیتی ہوئی کھاوے ہاں، بولو تو صحیح بولو۔ اکھاں بند کر کے جے 5 کلو کھا گیا دا مطلب ہے اللہ دا حیا دل وچ کوئی نہ ہا، جی اللہ دا حیا ہوئے ہا تا مشرک نال بائیکاٹ کر دے وے ہا، مشرک دی کٹھی ہوئی، مشرک دی ذبح کیتی ہوئی گاں تے مجھ تے بکرے دے نیڑے نہ جاوے ہا، چٹنی کھا لوے ہا پر او گوشت نہ کھاوے ہا جس تے مشرک نے چھری پھیری ہے۔ اے حیا کس دا ہے؟ بولو تو صحیح۔ اللہ دا حیا پیدا ہو ونجے تا اللہ پاک پھر ایہو جے بندے ستے پہ ہوون تے انہاں تے آپ پہرا کھلا دینا ہوندا ہے۔ وہ بندے اٹھن انہاں نو لگی بھوک، آکھن لگن جناب ہن بھوک لگی ہے کوئی کھاون پیون دا انتظام تا کریے۔ ستے کتنے 300 تھے، 9 سال تک ستے رہن تے انہاں کھادا پیتا تیرے موئے کھاندے پے، لوگ مولوی تینوں
ہر جمعرات دیگ پکوائی کھلن کے تواڈے موئے ساڑی سراندی آ کے سانو ہر روز آدن ساڑے پچھلے تا وڈے کنجوس نکلن او بخیل نکلن انہاں کوئی شاید ساڑے دیر نہیں بھیجی اس وقت ہر جمعرات رو دیگاں تائیں پکائی کھلیں کہ ساڑے موئے شو دے گلے شکوے کھلے کریں دن اللہ فرماتا ہے تو مویاں نو کھلائی پلائی کھلائی آج جیندیاں دا حال ویک 3 صدیاں تے 9 سال ستے رہے نہ کھا دے تے نہ پیتا ہے جدو اٹھن اس ویلے اعلان کیتا نے یارے پیسے روپیہ لے ون جا کے کھانا لیا پر اللہ دا حیا اتنا دل وچ کھلوتا ہویا ہے جس نو بھیج رہے نے انہوں آدھر فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا وہ یارا کھانا لے آویں پیسے دے کے لے آویں پر ایک دل چ خیال کری جیدی خاطر وطن چھوڑی ودیاں جیدی خاطر پیو ماں چھوڑی ودیاں جیدی خاطر جہان نہ لڑے ودیاں بادشاہ دشمن بن گیا وزیر تا دشمن بن گئے امیر بھی دشمن بن گئے اپنے بھی دشمن بن گئے پرائیں بھی دشمن بن گئے ساری دنیا نالوں کمر اٹھ تھائے ودیاں رسے ودیاں لڑے ودیاں پر جے ہون بھی ایو جیاں کھانا لے کے آویں جڑے کھانے دا یقین بھی نہ ہوئے کہ پاک کے پلیتے وال سانو اس رستے دے اندر ٹرن دا فائدہ کوئی نہیں جے اللہ لے حیا والے رستے تے ٹریاں وال حیا کری شرم کری کھانا لیندے ویلے ویکھی ایوہا ازکا تو آما کسے مشرک دا ذبح کیتا ہویا گوشت نہ لے آویں دال لے آویں گزارا کر لے ساں او دے ہوندیاں ایہو جے بندے دی کٹھی اسا نہیں کھا سکدے 7 نوجواناں نے حیا کیتا اللہ دا اللہ پاک فرماندا ہے وت انہاں ساڈا حیا انج کیتا جو او ستے پئے ہن اسا سورج نو آکھیا سورج میں آندہ پہ ہو پوری شوٹنگ گرمی تی حدت شدت نال اسا سورج نو آپ چا آکھیا انج کر جڑے ویلے غار دے بوہے دے اتے آ کے تیرا گزر ہوئے نا اس ویلے تو اپنا رخ ہٹا ونی جو میرے ستے ولیاں دی نیندر خراب نہ تھی ونی اللہ فرماندا ہے ایسا انہاں ستیاں دا بھی حیا کیتی رکھیا انہاں ستیاں نال ہی وفا کیتی رکھی انہاں نو دھوپ نہ لگن دیتی انہاں دے اوتے کسے قسم دی تکلیف نہ آون دیتی حتیٰ کہ اتنا حیا کیتا انہاں دی ماں تے کول کوئی نہ ہئی او جدو ستیاں پاسا تھک ونجے ہا نقلبہم ذات الیمین و ذات الشمال اسا انہاں دے پاسے بھی آپ بدلا چھوڑیں دے سے چونکہ انہاں حیا کیتا میرا انہاں حیا کس دا کیتا ہے مشرک نال بئی کانٹ کیتی ودن پیو ماں نال بئی کانٹ کیتی ودن ملک اپنا چھوڑی ودن جائیداد اپنیاں چھوڑی ودن حصے اپنے چھوڑ کے آئین اپنے خاندان قبیلے نو چھوڑ کے آئین اللہ فرماندا ہے جنہاں میری خاطر اتنی حیا کیتا ہوئے انہاں لوگاں دی نیندر دا بھی میں خیال رکھدا ہوندا انہاں لوگاں دے غذا دی میں لحاظ رکھدا ہوندا انہاں دی ایک ایک حرکت دی میں نگرانی آپ کر رہا ہوندا اس وقت اللہ کریم فرماندا ہے او بندہ اپنے دل وچ ایو تصور پیدا کر جیڑی حرکت ہی کرے پہلے سوچا کر جو میری حرکت نو کون ویکھن والا ہے اللہ دے ہو دیا والغلط پاسے تیری آنکھ نہ جاویں اللہ دے ویدیاں غلط پاسے تیرا ہاتھ نہ جاویں غلط پاسے تیرے کان نہ جاویں اللہ دا حیا اتنی غالب ہوئے تیری سوچ ہوئے تا حیا نال تیرا سننا ہوئے تا حیا نال تیرا ویکھنا ہوئے تا حیا نال تیرا کھاونا ہوئے تا حیا نال تیرا پینا ہوئے تا حیا نال تیرا سہنا ہوئے تا حیا نال تیرا جاگنا ہوئے تا حیا نال تیری عبادت
عبادت ہوے تا حیا نال، تیری ریاضت ہوے تا حیا نال، تیری تلاوت ہوے تا حیا نال، تیرا حج ہوے تا حیا نال، تیرا بج ہوے تا حیا نال، تیری سج ہوے تے حیا نال، تیریاں براتا ہوون تا حیا نال، تیری عادت ہوون تا حیا نال، تیری سوغات ہوے تا حیا نال، تیری عادات ہوے تا حیا نال، او تیری صفات ہوے تا حیا نال، تیری حیات ہوے حیا نال، تیری ممات ہوے حیا نال۔ گل یاد آ گئی ہے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہا جڑے ویلے انہاں دی وفات دا ٹائم قریب آئے، حضرت علی المرتضی نو صدقیاں دیاں نے او حسن دا بابا میری ایک وصیت نوٹ کر کے، زندگی دا پتہ کوئی نہیں، آندے سا دا بھی سا کوئی نہیں، یہ تقدیر دی چھری چل ونجے تا سر چھکن دی واں کوئی نہیں، جنہ ہر چیز سر تے آئی کھلیے غنیمت جان لو مل بیٹھنے کو، جدائی کی گھڑیاں سر پر کھڑی ہیں، اے علی المرتضی اج کری جڑے ویلے میں دنیا تو ٹر ونجاں میرا جنازہ رات نو کڈھی گھروں، میرا جنازہ رات لے گھروں کڈنے، کیوں حسنین دی اما رات ویلے جنازے کڈن دی کیڑی حکمت ہے؟ آکھے میں محمد پاک دی بیٹیاں میرے جیندیاں جیندیاں اج تونی میرے کپڑے نو کسے غیر محرم دی نظر کوئی نہیں پئی، اج تونی کسے بندے میرا وجود نہیں دیکھیا، میرے دوپٹے نو نہیں ویکھیا، تے میں فاطمہ چاندیاں ہن موت تو بعد میرے کفن دا کپڑا ہی کوئی نہ ویکھ سکے، انہیرے انہیرے دے اندر جنازہ کر کے مینوں دفنا چھوڑی، اللہ دا حیا ہوے تا حیات وچ بھی حیا تے ممات وچ بھی مرن تو بعد ہی حیا دا لحاظ ہو رہے تے جیندیاں جیندیاں بھی حیا ہوندا پیا ہے، اتنا بڑا حیا دل وچ پیدا ہو ونجے اللہ کریم فرماندا ہے وت میں مشکل تیرے سر تے رہن کوئی نہیں دیونی، ول تو کسے جگہ تے پھسیاں کھلاؤں سے تیرے پھسن واسطے میں رستے آپ کھلے سا، بشرطے کہ تیرے دل وچ حیا ہو۔ حضرت فاروق اعظم سارے آکھو رضی اللہ تعالی عنہ، انہاں دے خلافت دے زمانے دے اندر ایک فوج دا تعین ہویا کہ انہاں ون کے ایران والے پاسے حملہ کرنا ہے تے جا کے اس ملک نو فتح کرنا ہے۔ اس ملک دے لوگاں نے حضرت عمر دی جاسوسی کیتی اور سارے حالات واقعات معلوم کیتے، معلوم کرن تو بعد انہاں نو اے پتہ چلیا کہ یار اے لوگ جڑے حضرت عمر دی قیادت وچ چلدے پین انہاں دے دل وچ اللہ دے قانون دا اتنا حیا ہے کہ ایک قدم ہی اگے پیچھے رکھن واسطے تیار۔ اس بادشاہ نے مشورہ کیتا ہے، مشورے تو بعد آکھن لگا اس قوم تے ساڈا تہاڈا غالب آونا بڑا مشکل کام ہے، ہاں ہاں ایک طریقے نال اساں انہاں کولوں ڈاڈھے ہو سکدے ہاں، جے انہاں کولوں کوئی ایہو جی غلطی ہووے جڑی غلطی نال انہاں تے انہاں دا رب ناراض تھی ونجے تے تاں اساں انہاں تے غالب آ سکدے ہاں، ورنہ ساڈی ہمت کوئی نہیں انہاں نال مقابلہ مجادلہ مقاتلہ کرن دی۔ انہاں کہ یار وت ایسی صورت کوئی کڈھو ہا، انہاں کہ یار انج کرو جس ٹائم اس پاسے آویں اس ٹائم نوجوان لڑکیاں خوب روح ہوویں خوبصورت ہوویں، بناؤ سنگار کر کے تے انہاں نو روڈ دے کنارے تے کھلا دیو، جیڑا صحابیہ سی او دی نظر اس پاسے لگ وے سی، او جدو غیر محرم نو ویکھ سی اونوں جہاد دا خیال ہی ختم ہو وے سی، لہذا اے کام جڑے ویلے انہاں کولو ہو گیا وت ساری دنیا ٹل چلاوے ساڈے ملک تے غالب نہیں آ سکدے۔ معلوم ہوندا ہے کہ بے حیائی وچ بندہ مغلوب ہوندا ہے، جب تک دل وچ حیا ہووے بندہ کدے مغلوب نہیں ہو سکتا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو آ کے کسے رپورٹ دے دیتی حضرت جی جڑے لشکر نو تساں تشکیل دیتا ہویا ہے اس لشکر واسطے کفار نے
سازش بنائی ہوئی منصوبہ بنایا ہوا ہے جڑے رستے تو فوج تے لشکر گزرنا ہے اتھے 5 میل دے فاصلے تے جناب لڑکیاں نظر آندیاں نے نیم برہنہ عورتاں کھلوتی ہوئی نے باریک لباس پائے ہوئے نے نوجوان خوبصورتاں لڑکیاں اپنا بناؤ سنگار کر کے زیب و زینت رائے زبائش کر کے اس روڈ دے سائیڈ تے کھڑیاں ہوئی نے جتھوں تواڈے لشکر نے گزرنا ہے اس واسطے انہاں منصوبہ بنائے انہاں مسلماناں نو اس پاسے لاؤ تاکہ ساڈے نال مقابلے دے اندر کدے غالب نہ سکن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ساتھیاں نو میرے کول لے آؤ انہاں نو جان تو پہلے جنے ویلے انہاں دا روانگی دا ٹائم ہویا انہاں ساریاں نو کٹھا کیتا نے کٹھا کر کے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے خطبہ دیتا ہے اس خطبے دے اندر آیت پڑھی ہے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ اللہ کریم دے پاک باز بندے نے قرآن دی آیت پڑھیے آیت جنے ملے پڑھیے صحابہ کرام نو تا پتہ ہے جو اس آیت چلا کیڑا مطالبہ کر رہے ہیں اللہ پیادہ کل المؤمنین جی میں دل چ حیا رکھیا ہوئے انہیں اکھاں وچ حیا ہوئے کیا خیال ہے بھائی جدوں اللہ پاک کوئی عمل دا حکم دیندا ہے او دا مطلب ہوندا ہے پورا ہوئے ادھورا پورا عمل کر کے وکھاؤ حیا کرنا ہے تواڈے ہاتھ وچ حیا تواڈی لت وچ حیا تواڈی اکھ وچ حیا تواڈے کان وچ حیا تواڈے دماغ وچ حیا تواڈے دل دماغ دے اندر حیا تواڈی حرکات و سکنات دے اندر حیا تواڈی چال چلن دے اندر ایڈا حیا ہوے کہ حیا ہی حیا نظر آوے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جڑے ویلے آیت قرآن دی پڑھیے ایک ایک صحابی نے اپنے دل تے نقشہ بٹھا لیا ہے کہ ایو جی منظر جے کسے دنیا دے کونے تے آ گیا تول اکھ چاہ کے اتاں ویکھنا کوئی نہیں اتے اکھ چاہ کے کسے عورت نو نہیں ویکھنا جڑے ویلے اس لشکر نو آیت قرآن دی سنا کے انہاں نو مسئلہ سمجھا دیتا گیا ہے فاروق اعظم فرماندے نے ہن لے ونجو اس لشکر نو اگر انہاں 5 میل دے اتے عورتاں کھلاریاں تے انہاں نو آکھو 10 میلاں تے کھلار دیو ہن لوہے دی لٹھ بن کے آندے پائیں عام بندے نہیں آندے پائیں قرآن پاک والے بندے آندے پائیں عام بندے نہیں آندے پائیں حیا والے بندے آندے پائیں جنے ویلے انہاں لڑکیاں دی قطار لگی ہوئی ہے اس صحابی جنے ویلے گزرے نے انہیں پتہ لگدا جو انہاں دے سراں دے اوتے پرندے بیٹھے ہوئے نے حرکت ہی نہیں پہ کریں دے انہاں دی اکھاں ہی کوئی نہیں کھولیاں اس ویلے وج کے امیر لشکر نے آکھے اور اکھاں کھول دے وہ قطار ختم ہو گئی ہے لین ختم ہو گئی ہے نہ سجے ویکھیا نہ کھبے ویکھیا اپنے رستے نو ویکھ دے جا رہے ہیں تے نال نال ٹر دے جا رہے ہیں اللہ پاک فرماندا ہے کہ تواڈے دل وچ اتنا میرا حیا موجود ہے جے تساں تھوڑے بھی ہوئے تا میں زیادیاں تے غالب کر دے ساں جتنی دنیا دے لوگ کٹھے ہو کے تورے مقابلے آونجن اللہ فرماندا ہے میں وعدہ پیا کرے نا بھاویں تورے کولو گھوڑے ہوئے تے بھاویں نہ ہوئے تلواراں ہویاں تے بھاویں نہ ہویاں نیزے ہوئے تے بھاویں نہ ہوئے اللہ فرماندا میرا وعدہ ہو گیا کدے تواڈی کن میں نہ لگن دے ساں جے تواڈے دل وچ میں اللہ دا حیا آ گیا ول اللہ فرماندا ہے میں کدے بھی تانوں ناکام نہ ہون دے ساں کسے جگہ تے تواڈی کن نہ لگن دے ساں اللہ
مولا پاک نے یہ مثالاں دے کے مسئلہ تاں سمجھائی آیا ہے تاکہ دنیا دے دل دے اندر یہ حیا پیدا ہوئے تے معاشرے دی اصلاح ہو ونجے معاشرے دی اصلاح واسطے اے پردہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے شریعت دے اندر حکم دے دیتا ہے کہ جے تُنی تواڈے معاشرے دے اندر پردے تے عمل نہیں ہوندا جویں نماز فرض ہے روزہ فرض ہے حج فرض ہے زکات فرض ہے ایویں نبی کریم نے کہا پردہ بھی اللہ نے تواڈے تے فرض کیتا ہے او جویں بندہ بے نماز ہو کے بے حیا بن ویندا ہے او دے دل وچ حیا نہیں رہندا ایویں جے پردہ نہ کرے تے یہ پردے دی وجہ تو بھی بے حیا بن ویندا ہے بے پردگی دا سیلاب آ ونجے مرداں نو پردہ کوئی نہیں عورتاں نو پردہ کوئی نہیں رشتہ داراں وچ پردہ کوئی نہیں بھتریجیاں کولو پردہ کوئی نہیں بھانجیاں کولو پردہ کوئی نہیں دوستاں کولو پردہ کوئی نہیں سارے اندر ہکے نانی ویڑا ہکو بنائی کھڑے نے اندر آ جاؤ جی اندر آ جاؤ یہ پردہ کرایا تا ناراض ہوویں پردہ کراؤ تا اگر سارا جہان ہی ناراض ہو ونجے جے تو اس تے ڈٹیا رہے اللہ فرماندا ہے میں تا راضی ہوں تینوں رب راضی ملنا چاہیے سارا جگ راضی ہووے تے بھاویں نہ ہووے اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ بیٹھے ہوئے ہیں حضرت عائشہ صدیقہ بیٹھی ہوئی ہے تاں جو ایک صحابی عبداللہ ابن ام مکتوم نبینا صحابی آندا پہ ہیں ملن دینا دے نال نبی کریم فرماندے عائشہ پردہ کر لے عائشہ پردہ کر لے حالانکہ عائشہ امہات المومنین تمام مومنہ دی ماں بن دیئے کسے صحابی دے دل وچ کدے خشخاش دے دانے دے برابری کوئی شک دی گنجائش کوئی نہیں ہر بندہ ماں دیاں نظراں نال امی عائشہ نو ویندا ہے اتنا احترام ہے اتنی عزت ہے اتنا مقام ہے اتنا شان ہے اتنی رفعت بلندی ہے لیکن دے باوجود اللہ دے نبی فرماندے عائشہ جلدی کر صحابی آندا پہ میرے کول پردہ کر لے ہٹ ون دور ون اما عائشہ فرما دین یا رسول اللہ جے پردہ میں چا کراں تا کیڑے حساب نال کراں او تا ہے ہی نبی نا اونوں کوئی شے نظر نہیں آندی اے اس دور دی گل ہے جڑے دور وچ لوگ قرآن تے یقین رکھدے ہوندے ہن اس دور دی گل ہے جڑے دور دے اندر عقیدہ قرآن لاوندا اما عائشہ فرماندیاں نے جے جیندا صحابی ہے اکھاں تو نبی نے تے ویکھ جیندا اور ہے وی صحابی اکھاں تو نبی نہ ہون دی وجہ تو کسے عورت نو ویکھ نہیں سکدا تے جڑا مر ونجے تے قبر وچ دفن بھی ہو ونجے 7 من مٹی اتے پئی ہووے کفن پیا ہووے پڑیاں پیا ہوویں پتھر اودے تے پئے ہوویں گارے مٹی نال قبر تیار ہوئی پئی ہووے اتو ٹیلاں تے جالے لگے پاون تے واتی مولوی آدھا کھلا ہووے قبرستان وچ گئے کرو تا ستھن پا کے گئے کرو توجہ ہے کیوں جو جڑے قبرستان وچ دفن ہوئے پن تلو ڈیدھے پن جے اجانی ڈیدھے پن تول اما عائشہ دا پتر تا تو نہ ہوئے ہو نا اما عائشہ نو جے ماں منیندا تا ماں والا عقیدہ تا بڑا نا تیری میری امی جان دا عقیدہ اے ہے یا رسول اللہ نبی نے اکھاں تو ویکھ نہیں سکدا میں کیویں پردہ کراں نبی کریم فرماندے عائشہ تیری گل ٹھیک ہے او نبی نے نہیں ویکھ سکدا بھاویں صحابی نہیں ویکھ سکدا بھاویں تابعی نہیں ویکھ سکدا بھاویں مومن نہیں ویکھ سکدا بھاویں ولی نہیں دیکھ سکدا بھاویں نبی نہیں ویکھ سکدا بھاویں غوث نہیں ویکھ سکدا بھاویں کتب نہیں ویکھ سکدا بھاویں حاجی نہیں ویکھ سکدا بھاویں نمازی نہیں ویکھ سکدا بھاویں اولا اللہ عرفہ اکمل او ویکھ نہیں سکدا لیکن اللہ کریم دے پیغمبر فرماندے عائشہ او نبی نہ نہیں ویکھ سکدا تو تا اکھاں والی ہے تو تا ویکھ سکدی ہے اللہ نے قرآن دے اندر دوہاں تے پابندی لائی ہے کل المؤمنین یغضوا من ابصارہم
مردانو بھی پردہ ہے وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ ایویں عورتاں دی اکھاں تے بھی پابندی بنائیے حیا عورت وچ ہی ہونا چاہیے تے حیا مرد وچ ہی ہونا چاہیے حیا سارے وچ ہوے نا پیو وچ ہی حیا ہونا چاہیے پاکستان وچ حیا دا جنازہ نکل گیا پیو بیٹی نال شادی کر لئیے اجے حیا دیاں گلاں کراں اجے پردے دیاں گلاں کراں کتھے کتھے رونا روے بندہ اتنی ظلم ہو گیا اتنی زیادتی ہو گئی سورا نوح نال منہ کالا کیتی کھلائے باپ بیٹی نال منہ کالا کیتی کھلائے اتھے تا جویں جانوراں دے اندر شعور کوئی نہیں تے امتیاز کوئی نہیں بکرا بکری تے چڑھیا کھلائے تے حیا کوئی نہیں آندا سر عام چڑھیا کھلا ہوندا ہے انجے مرد تے عورتاں گلیاں دے اندر بازاراں دے اندر شہراں دے اندر بھرے چوک دے اندر سارا کچھ ہوندا پیا حیا دا نا نشان کوئی نہیں حیا دا جنازہ نکلیاں کھلائے حیا دے پردے چاک ہو گئے نے لیکن اللہ فرماندا ہے میری شریعت دا تقاضا تا ہے حیا مرداں وچ بھی ہوے حیا عورتاں دے اندر بھی ہوے حیا نبی وچ ہی ہوے حیا امتی دے اندر بھی ہوے حیا مولوی دے اندر بھی ہوے حیا مقتدی دے اندر بھی ہوے حیا بزرگاں دے اندر بھی ہوے حیا نوجواناں دے اندر بھی ہوے توجہ ہے اس واسطے اللہ پاک نے قانون بنا دیتا ہے جے معاشرے دی اصلاح چاہتے ہو تو اج فیصلہ کرو کہ اپنی چار دیواری چ حیا پیدا کر دیو جدو تیری ساڑی چار دیواری چ حیا آویں اس حیا والے گھر چ کوئی بے حیا وڑ سکدے کیوں اگلے نو پتا اسی دروازہ کھٹکا کے آسی کہ ایتھے حیا والے راندے تو جدو اگلے نو پتہ ہے جو آپ ہی دیوس ہے اس کیڑا دروازہ کھٹکاونا تے اس کیڑی دی پاسداری کرنی ہے حتیٰ کہ جے باپ اپنے گھر وچ آوے شریعت آدھی کونڈا کھڑکا کے آوے پتہ نہیں بیٹیاں کیڑی حالت وچ بیٹھیاں اسے نے کس رنگ وچ بیٹھیاں اسے دروازہ کھٹکاون نال کم از کم اندر رہن والیاں بیبیاں اپنی اپنی حالت وچ آ جاویں شریعت اتنا حیا سکھایا ہے شریعت اتنا حیا سکھایا ہے کہ جڑے ویلے رات دا سون دا ٹائم ہو ونجے عشاء تو بعد ون کے کسے دا دروازہ نہ کھٹکایا کرو اس نو تا ووٹ دی ضرورت پے ونجے پورا ترنڈے دا ترنڈا راتی 12 بجے دروازے پٹ چھڑے نے اٹھ حاجی صاحب اس تو بغیر اساں ونجنا کوئی نہیں شریعت آدھی ہے جدو 12 رات عشاء دی نماز پڑھی ونجے بندہ اپنے گھر ٹر ونجے ولو دی خلوت دا زمانہ شروع ہو ویندا ہے اس نو جا کے دروازہ کھٹکا کے نہیں جگاونا چاہیدا نہیں اپنا معاملہ دسنا چاہیدا اس بنیاد تے شریعت اسلام نے دنیا دے جہان وچ معاشرے دی اصلاح واسطے قانون ذکر فرمایا کہ پیدا کرو حیا پیدا کرو اللہ فرماندا ہے حیا آ گیا تواڈے دل وچ توت کہیں مشکل وچ میں تو کو پھسن اللہ دے پاک باز بندے ترائے بندے پھس گئے کتنے ترائے بندے پھس گئے تے غار دے اندر پھسے پائن جکھڑ جھولا انہیری بارشائیں تے جناب غار چوڑ گئے ایک پتھر ڈھٹھا تے غار دا منہ بند ہو گیا ہے ترائے بندے ساری رات اس غار ٹکے رہے ہن پتھر نو زور لاویں ہمت پہ کریں لیکن پتھر ہٹانے چ آندا کوئی نہیں اس واسطے جڑے ویلے مایوس ہوئے نے اپنی زندگی کولوں وی مایوس ہو گئے جو ہن بچن دی واجہ کوئی نہیں پیاس لگنی ہے بھوک لگنی ہے پر ملنی کوئی شے کوئی نہیں جڑا بھوک تے پیاس نے آ کے پٹا دیتا بھوک تے پیاس نے آ کے سانو رجا دیتا اس تو بعد سوائے موت دے ہور سانو نظر کوئی شے نہیں آونی اللہ دے پاک باز ترائے بندے جڑے ویلے پھسے پین غار دے اندر مایوس ہوئے پین ہن لیٹے پین جو پتہ نہیں موت ہونے آندی ہے گھنٹے بعد آندی ہے 10 منٹ بعد آندی ہے موت دی انتظار کریں دے پین تاں جو ایک بندے آکھے یار کوئی زندگی وچ چنگا کم کیتا وے
کوئی اچھا عمل کیتا ہوئے جڑا تے اس واسطے کیتا ہوئے او دے ہوندیاں ہوندیاں جو او راضی ہو ونجے او دا حیا دل وچ رکھ کے کوئی نیکی کیتی ہوئے تا یاد ہوئے تا اپنی نیکی سامنے کرو. او ترے بندے آکھن لگے یار ایک نیکی میں بھی کیتی پر اللہ دے حیا نال، ایک تریا دے میں بھی نیکی کیتی اللہ دا حیا دل چایا میں تاں کیتی، تریا دے یار میرے دل چی اللہ دا حیا آیا تے میں تاں نیکی کیتی. آکھن لگے اوہ نیکیاں اللہ دے سامنے رکھو تے اپنے اللہ نو آکھو اللہ تو جو قانون بنایا بھی جو میرے حیا دی وجہ تو کوئی کام کیتا تے مشکل آسان میں آپے کر دے ساں، رستہ آسان میں کر دے ساں، میں کسی مصیبت چ تانوں رہن نہ دے ساں. اس واسطے اپنی اپنی نیکی یاد کر کے دسو. ایک بندہ کھن لگا او میرا اللہ میں زندگی دے اندر بکریاں دا ریوڑ رکھیا ہویا اور ریوڑ صبح لے وینامی سارا دن جنگل چرا چرا کے بکریاں نو شام نو جڑے ویلے آواں اپنے گھر دے اندر آواں میرے بیوی موجود میرے چھوٹے چھوٹے معصوم بچے موجود بیوی میری انتظار وچ بچے میری انتظار وچ میں آواں تے جنگل دے وچوں اپنے ریوڑ نو گھر ٹھہرا دیواں ول میں برتن دھو کے صاف کر کے تے میں بکریاں دا دودھ چو لواں ول جڑے ویلے برتن بھرا ونیا وت میرے بچے نو امید ہوندی ابا مینوں پلا سی میری بیوی نو امید ہوندی خامد مینوں پلا سی میں بیوی نو دلاسا دے کے چھوڑ دیتا ہے میں اپنے بچے نو دلاسا دے کے تے سلا دیتا ہے میں منگر بھر کے کٹورا بھر کے دودھ دا چا کے ایک ہاتھ دے اندر بھی دودھ دا پیالہ لے لیا دوسرے ہاتھ وچ دودھ دا پیالہ چا کے میں کھیر گھن کے ٹر وینامی اتھا جتھا میری ماں بڑھڑی راندی ہے جتھا میرا پیو بڑھنا راندا اتھا ون کے میں ایک پیالہ اپنی اماں کو دیندا می تے دوجا پیالہ میں اپنے بابے کو دیندا می تے میں اس واسطے دیندا می تاکہ میرا اللہ جو مینوں وعدہ کھلے میرا اللہ دن قیامت دن آکھے تیرا بڈھا پیو ماں روندا رہیا تیری انتظار کریندا رہے تو زنانی نو خوش کریندا رہ گیا میں تو بیوی تے بچے نو خوش کریندا رہ گیا میں اس بنیاد تے اللہ تیرے حیا دی وجہ دے نال میں عمل جاری رکھے حتیٰ کہ ایک دن ایسا آیا کہ میں شام نو آیا لیکن روٹین تو میں لیٹ ہو گیا اتنا لیٹ ہویا میری ماں انتظار کر کے سو گئی میرا بابا انتظار کر کے سو گیا میں اپنی روٹین نال آیا دودھ برتناں وچ پیالیاں وچ پا کے تے ایک ایک ہاتھ دے اندر رکھ کے ٹر گیا اپنی ماں دے سر تے ٹر گیا اپنے بابے دے سر تے ونجا بابا ستا ہوئے مزے دی نیند پیا کریندا ہے اما اپنی منجی تے مزے دی نیند پی کریندی ہے میں اپنی ماں تے باپ دے سران دی کھلو کے ساری رات انتظار کریندا رہا میں انہاں نو جگایا نہیں میں تا کچی نیندر میرے باپ دی خراب ہوئے تے ابا ناراض نہ تھی ونجے جی ابا ناراض ہو گیا تے رب ہی ناراض ہو ونجنا ہے جی اما ناراض ہو گئی تے رب ہی ناراض ہو ونجنا ہے اے میرا اللہ میں تیرا حیا دل وچ رکھی کلامی اپنی ماں نو میں جگایا کوئی نہیں اپنے باپ نو میں جگایا کوئی نہیں میں ساری رات پیراں تے کھلوتا رہا ایک ہاتھ جی پیالہ پکڑی رکھے تو اے ہاتھ جی پیالہ پکڑی رکھے اس ارادے نال کے جڑا جگ سن اپنی مرضی نال انہاں دی خدمت دے اندر میں دودھ دا پیالہ پیش کرے سا اے میرا اللہ میرا ابا تے اماں اپنی مرضی نال تہجد دے ٹائم اٹھن سبحان اللہ وہ بھی تو ماں پیو ہن نا جڑے کس ویلے اٹھ دے ہن تے تساں اساں اشراق دے ٹائم اٹھ دے ہن ہاں وہ بھی پیو جب تک جتیاں 5-7 سر چ نہ مارے
اس ٹائم تک اولاد ہی کوئی نہیں اٹھتی، پیو دا حال ہی اپنا پورا سورا ہوندا ہے، پر اس پیو ماں دا حال کو تہجد دے ٹائم جنے ویلے اٹھے نے، یا اللہ مینوں ویکھیا میرے بابے نے تے او دی زبان چوں ہے نکل گئی میرا بچڑا، پتہ نہیں تو کس ویلے دا کھلوتا ہے تے ساں ستے رہے ہاں، جڑے ویلے میری ماں دی اکھ کھلی او ساکے خیر ہووی بچہ، پتہ نہیں کتنی دیر دا کھلوتا ہے، میری ماں دے منہ وچوں دعاواں نکلیاں، میرے پیو دی زبان وچوں میرے حق وچ دعاواں نکلیاں، میں پیو نو وی پیالہ بھر کے دتا، اپنی ماں نو وی دتا، انہاں دودھ پی کے صبح سویرے میرے حق وچ دعاواں چا کیتیاں نے، یا اللہ اے جڑا میں عمل کیتا ہے تیرے حیا دی وجہ دے نال کیتا ہے، جے اللہ وعدہ کھلاوے او دے وعدیاں بیوی نو خوش رکھی رواں تے ماں نو روائی رکھاں، اے دل میرا گوارا کریندا کوئی نہیں، اے میرا اللہ تیرے حیا دی وجہ نال اگر عمل میں کیتا ہے تول اس عمل نو قبول کر کے اس مصیبت تو نجات چا دے، ففرج عنا اس پتھر علی مصیبت تو جان چھڑاویا، او بندہ اپنے عمل نو پیش کر کے چپ کریں تے پتھر تھوڑا جیا اتنا ہٹے کہ روشنی سورج دی آ گئی ہے، زندگی دی امید لگ گئی ہے، موت والی امید ختم ہو گئی، اور بندے آدر یار تو ہی کوئی عمل کیتے ہی تا پیش کر، دعا بندہ آتا ہے میرا اللہ میرا عمل ہے دنیا دی زندگی اور پتہ نہیں کچھ ہویا کہ نہیں ہویا، ایک عمل میں ایو جیاں کیتا ہے جڑا تیرے حیا دی وجہ نال کیتا ہے، تیرا حیا دل چنک کے کیتا ہے، اللہ جے قبول ہوئے تول میرا معاملہ صحیح چا کریا، اللہ دا بندہ دے میرا اللہ میں اپنے چاچے دی بیٹی نو بریاں نظرہ نال ویدا رہا تے تاڑ چ رہ گیا کہ تہی موقع مل ونجے پر ملیا کوئی نہیں، اچانک کر دیاں دن دیوانے گزر دے رہے، میرے چاچے دے گھر مجبوریاں بن گئیاں، پیسہ ختم ہو گیا، دولت ختم ہو گئی، اوہ میرے چاچے دی لڑکی میری سوتر میرے گھر ٹور کے آئی ہے، آنکھیں لگی سوترا ضرورت پہ گئی ہے، میرا ابا غریب ہو گئے، میں نو 60 دینار لوڑے، جنے ویلے اس 60 دینار منگے، یا اللہ میرے دل وچ بے ایمانی آ گئی ہے، مجبوری تو فائدہ اٹھاواں، مجبوری تو ہون تا آپے آ گئی ہے، ہون تک تا میں انتظار کریں نہ رہا، کل موقع مل سی، پرسوں مل سی، سال بعد 2 سال بعد، بہرحال اج اتفاقی موقع بن گیا، اج اے بھی مجبور ہو گئی ہے تے ساڈے دل دیاں تمناں مچل دیاں ودیاں ہن، اس واسطے اپنی سوتر نو آدا ہے 60 دینار دساں پر ساڈی گل من سے تکاں، او شودی مجبور ہو کے آئی کھلی ہے، بہرحال 60 دینار اس دے دیتا، کلے کمرے وچ داخل ہو گئے، جڑے ویلے او دوہے کلے ہوئے تریا ویکھن والا کوئی نہ ہا، اس دل دے اندر جڑی لڑکی ہے او دے دل وچ اللہ دا اتنا بڑا حیا آیا، جڑے ویلے او لڑکا اس دے قریب آمن لگا، اس ایک جملہ بولیا فتقوا اللہ فتقوا اللہ، اللہ دا بندہ اور کسے دا حیا دل وچ آوے تے بھاوے نہ آوے، او دا حیا کر جڑا اساں دو دے درمیان موجود ہے، اساں دو دے درمیان نعرہ تکبیر رسالت شان صحابہ اللہ اکبر، ہاں بھئی جاگ دے پئے ہو، جڑے ویلے اس اللہ دا حوالہ دیتا ہے او بندہ دے میری ساری پھپڑی کمب گئی، میرا سارا وجود لرزہ برندام ہو گیا، سر تو لے کے پیران توڑی میری تھڑتھڑی مچ گئی، تے میں ڈر گیا واقعی جو ساڑے اندر اللہ تا موجود ہے، اتھے نبی کوئی نہیں، ولی کوئی نہیں، پیر کوئی نہیں، فرشتہ کوئی نہیں، نوری کوئی نہیں، ناری کوئی نہیں، خاکی کوئی نہیں، علوی کوئی نہیں، اجمل کوئی نہیں، اکمل کوئی نہیں، اولا کوئی نہیں، آلہ کوئی نہیں، عرفہ کوئی نہیں، ازکا کوئی نہیں، اتکا کوئی نہیں، انکا کوئی نہیں، اتھے نہ کسے نے ویکھنا تے نہ کسے نے آونا، نہ کسے نو
پتہ تے نہ کسے نو پتہ، اے ساریاں چیزاں دے حال جانن والا سوا اللہ دے ہور کوئی نہیں۔ اس واسطے جے اللہ ساڈے اندر موجود ہے تا ول او دے ہوندیاں اے کم کراں تا میرے تو وڈا بے حیا زمانے چ کوئی نہیں۔ اس لڑکی نو آدھا 60 دینار ہی لے ونج، اپنی عزت تے پردہ بھی لے ونج تے واپس ہی میں تیرے کولوں لینا کوئی نہیں۔ اللہ دا اتنا وڈا حیا دل لے چایا جو ہر لحاظ نال حیا آ گیا، او چلی گئی۔ وہ بندہ غار چ پھس گیا، آدھا اللہ پاکا اے جڑا میں عمل کیتا ہا او عمل تیرے حیا دی وجہ نال کیتا، اگر او عمل میرا قبول کیتا وی تا اس عمل دی برکت نال پتھر ہٹا دے۔ پتھر او دے حیا دی وجہ نال اللہ پاک نے پتھر ہٹا دیتا۔ ستے پے ہو جاگ دے پے ہو؟ تیسرا بندہ وہ آدھا اجے پتھر ہاتھ تا گیا ہا پر پورا بندہ وچوں نکل نہ سکدا ہا، تریا میں بچ گیا۔ انہاں دو آکھے وہ اللہ دا بندہ تو بھی کوئی کیتا ہی کام دنیا وچ؟ ستے پے ہو؟ کوئی عمل کیتا ہی یا یاسین علی کریے جلسے ہی سندا رہ گیا ساری زندگی، کچھ کر کے وکھایا ہی؟ ہاں آکھن لگا میں بھی ایک عمل کیتا ہے پر او دے حیا دی وجہ نال کیتا ہے۔ اچھا آکھے تو بھی یاد کر اللہ دے دربار وچ اپنا عمل پیش کر۔ آکھن لگا اللہ میں اپنا کام لوایا، مزدور لے آیا، مزدور سارا دن کام کر دے رہن، جڑے ویلے کام مکمل ہو گیا ہے سارے بندیاں نو مزدوری دے چھوڑی تے ہکے بندے دی مزدوری رہ گئی۔ ول اتفاق ہی ہو جی ہویا کہ او دے نال میری ملاقات دوبارہ نہ ہوئی، میں او دے مزدوری والے پیسے الگ کر کے رکھ چھوڑن۔ جی اساں تساں ہو وہاں کھواڑاں دی بستی والے آکھاں شکر ہے جان چھٹی، اللہ کرے مر ونجے مزدور دوبارہ آوے ہی نہ تھاڈے گھر۔ اے چلو 5-7 روپے سا کو بچ گئے جڑے اے تا غنیمت سمجھا نا، پر او مسلمان بھی تا ہا نا، آدھے مزدوریاں لے پیسے میں الگ چکیتے نے، الگ کر کے تے جمع پونجی بنا کے رکھ چھوڑیے۔ اج نہیں آونا، کل نہیں آونا، پرسوں آسی، ترسوں آسی، جڑا بھی آ گیا میرے جیندیاں جیندیاں اے سارا حق او دے، او حق میں استعمال نہیں کر سکدا۔ جے میں دی مزدوری کھاونیاں تا حرام ہے، جے حرام دا لقمہ چا کھاواں تا میری عبادت قبول کوئی نہیں، جے میں حرام چا کھاواں تے میں جنت ونجنا کوئی نہیں، کیونکہ محمد کریم فرما گئے جیڑا جسم حرام نال پلیا ہوئے، جیڑا جسم حرام نال پلیا ہوئے او جسم کدے جنت دا حقدار نہیں ہو سکدا۔ حرام دی کمائی نال چولا پائیس، حرام دی کمائی نال پگڑی پائیس، حرام دی کمائی نال لباس پائیس، بل اسے لباس نال نماز پڑھے تاوی لعنت، روزہ رکھے تاوی لعنت، حج کرے تاوی لعنت، ذکر کرے تاوی لعنت، شکر کرے تاوی لعنت۔ اللہ فرماندا ہے جے توڑی حرام تیرے وجود چوں نکلنا نہیں اس ویلے توڑی میں تیری عبادت قبول۔ معاشرے دی اصلاح تا ہوندی ہے جے کوئی بندہ کسے دا حق کھاون واسطے تیار نہ ہوئے، جے کسے دا کوئی معاملہ رہ ونجے تا کونڈا کھڑکا کے او دے گھر دے کے آوے۔ اللہ اکبر، یا اللہ میں او دا پیسہ رکھی رہ گیا پر آیا نہیں، اخیر دے اتے میں کاروبار کرے نامی، تجارت کرے نامی، او دے پیسے نال ایک گاں خریدیے، اسے گاں نو پلیندہ رہ گیا، اسے نیت نال کہ اس گاں وچ جو کچھ ہونا ہے اسے مزدور دونا ہے، میں حقدار نہیں، او دے پیسے نال خریدیے، او گاں ایک خریدی، او گاں خریدی، ول اس گاں وچ اللہ برکت دیتی، اس پھل دیتا، ول او جوان ہو گیا، اس پھل دیتا، ول اس دیتا، حتیٰ کہ گاواں دا پورا ریوڑ بن گیا، پوری بان بھری کھڑی آئی،
مدت تو بعد اس مزدور نو کدی ضرورت ہی ہو جئی جو جیب دی خالی تھی گئی او دے دل خیال آیا فلانے ملک دے گھر مزدوری کیتی ہے تے مزدوری میری او دے کولوں رہ گئی ہے وہ بھی اس نیت نال گیا چونکہ اگلا ہی مسلمان ہے تے میں بھی جی سانو تو پیسے دیتے ہو لیٹ یاد آویں تے اساں دے جی اساں گئے تا اس جتیاں نال سر بن چھوڑنا اج یاد آیا ہی ہن تو نہیں ستا رہ گیا او پیسے تا جدوں دے آئے تے اگاں گئے تو ہن ودا لبدے پیسے کوئی پیسے شیسے کو نہیں لگا ونج پر اس مسلمان نو امید ہے اس امید تے لبدیاں او دے دروازے تے پہنچ گیا ہے آکھن لگا ہوئے ملک چودھری صاحبہ میں تیرے کولو فلاں سن چاہ کے کم کیتا اس کم دی میری مزدوری رہ گئی یاد ہے اس آکھا جی بالکل یاد ہے تے تیری مزدوری میں پوری سانب کے رکھی ہوئی ہے ایک ٹکا بھی استعمال سبحان اللہ او سکے یار اللہ تینوں جزائے خیر دے وے جے مزدوری سام کے رکھی ہوئی تا آج میں فقیر ہو گیا آج میں مجبور ہو گیا پیسے دے ہتھوں اللہ دا نام انول اوے پیسے میں کو دے وے جڑے میرے مزدوری دے رہے گا آکے آ میرے نال انہوں لے کے ٹور پہ اپنے ڈیرے تے جتھے گاواں بدیاں کھلیاں ریوڑ پورا پتہ نہیں 50 گاں بنی کھلیے 100 بنی کھلیے انہاں دے اگے چھوٹے چھوٹے پھل بھی نال موجود ہیں انہاں دے اندر دودھ بھی موجود ہے آدھا آ تیری مزدوری دیواں اس جگہ تے پہنچ کے آدھا اے ساری تیری مزدوری ہے لے ون او مسلمان حیران ہو گیا ہے آدھا وہ ملکہ مذاق نہ کر میں غریب بندہ میرا 100-150 مزدوری دا بندا ہے اے تاں لکھاں دی تعداد دے اندر جڑی جمع پونجی بنائی کھلا ہے لکھاں دیاں گاواں اے میرے حصے وچ کیویں آندیاں میرا حصہ تاں مزدوری 150 بندا ہے آدھا اللہ دی قسم اے سارا مال تیرا ہے اے سارا تیرا مزدوری دا مال بنے آکھے او کیویں آکھے تیرے 150 نال تجارت کیتی ہے او تجارت ایتھے پہنچی کھلیے جتھے اپنے اکھاں نال تو ویدا کھلا اے لے ون میرے سر تو بھار لے ونجے دن قیامت دے میں مقروض ہو کے نہ مرا تیرا شکریہ بھی ادا کرے ساں تے سارا مال ہی نال لے ون او مال لے کے ٹر پیا تے بندہ دا اللہ تیرا شکر قرضہ اے ادا اللہ شکر کرنے والا چودھری مر گیا یہ جیندہ ہویا تا میرا رو دروازہ کٹی کھلا ہویا او شکر پہ کریں دے اللہ قرضہ بولو قرضہ لے گیا اللہ اکبر ایک بندے قربانی دا بکرا ذبح کیتا ہے توجہ ہے قربانی دا بکرا ذبح کر کے تے سارا گوشت شاپر اچ پا کے فرج چ رکھیا کسے غریب نو ایک بوٹی بھی نہیں دیتی فرج بند کر کے آدھا اللہ شکر سر تو بھار تا لتھا اللہ شکر سر تو بھار تا لتھا او بندہ دے اللہ شکر سر تو وزن لتھا ہے حق والے دے گھر پہنچ گیا ہے اللہ اے میں جڑا عمل کیتا صرف تیرے حیا دی وجہ نال تیرے حیا دی وجہ نال جو رب پاک میرے ایک حال نو ویکھدا کھلا ہوئے تے میں کدے دی مزدوری کھا کے مر ونجاں قیامت والے دن کے منہ وکھا اللہ تیرا حیا جدو دل وچ آیا میں او دا پیسہ کھایا نہیں او دے پیسے نال تجارت کر کے ہر شے اونوں موڑ اللہ جی اے عمل تیرے دربار وچ قبول ہویا تا ول مصیبت اپنے وعدے دے مطابق ہٹا چھوڑیا اللہ اپنے ہتھاں رحمت نال اس پتھر نو پیچھے ہٹا چھوڑیا اللہ فرماندا جے تواڈے دل وچ ساڈا حیا آیا ہاں اللہ فرماندا وا تانوں پھسا کے اسے خوش کوئی نہیں ہوندے جب تک تانوں نجات نہ دیواں اس ٹائم تک یاری دا مزہ ہی نہیں آندا جاگ دے پیو ہر مثال سن کے تے یہ نتیجہ کڈنا ہے کہ جب تک ساڈے دل وچ او دا حیا نہ ہویا اس وقت تک ساڈا کوئی عمل ٹھیک نہیں ہو سکتا تے اللہ دے دربار وچ قبول بھی نہیں ہو سکتا جوان بندہ ہے کون ہے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ
واستوى وآتيناه حكما وعلما. اللہ فرماندا ہے کڑیل جوانی تے جڑا پہنچا ساڈا یوسف پوری جوانی دیاں حداں تے لائناں تے پہنچا کھلا. اس ویلے جس گھر وچ رہندا وارا ودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك. جن ویلے یوسف علیہ السلام جوانی دیاں حداں تے پہنچ گیا اس ویلے زلیخا دے دل وچ بے ایمانی آ گئی. اس بے ایمانی دے سر دے اوتے یوسف علیہ السلام نو ایک دن سڈ مار کے آندی اے یوسف میرے گھر وچ پلن والیا میں تینوں بڑیاں خدمتاں کیتیاں نے. میں تینوں پراٹھے کھواندی رہی ہاں, میں تینوں مکھن تے لسیاں کھلاندی رہی ہاں, میں تیریاں خدمتاں کریندی رہی ہاں, میں تینوں دیسی گھی نال پال پال کے جوان کیتا. اے یوسف ذرا میری گل سنیا. جڑے ویلے یوسف علیہ السلام اندر گئے نے اس اندروں دروازے نو تالا مارے وت اگلے کمرے وچ لے گئی وت تالا مارے وت اگلے وچ لے گئی تالا مارے. اپنے جتنے کوٹھے بنے ہوئے نے آخری کوٹھے وچ پہنچ کے تالے لا کے چابیاں اپنے ہاتھ وچ پا کے یوسف نو آندی میں تیریاں بڑیاں خدمتاں کیتیاں, میں تیرے اوتے بڑیاں محنتاں کیتیاں, میں بڑا مال تے پیسہ خرچ کیتا ہے. یوسفا میریاں امیداں دیاں کڑیاں تے اج پہنچا ہے جڑی وجہ تو میں نیکیاں کیتیاں جڑی وجہ تو میں تینوں کھلاندی پلاندی رہ گئیاں. اس وقت آون وکالت ہے تلک ڈری کوئی نہ ایتھے آونا کسے کوئی نہیں ویکھنا کسے کوئی نہیں. جڑے ویلے یوسف علیہ السلام نو اپنے پاسے متوجہ کریں دیے تے والا دی ایتھے آونا ہی کوئی نہیں تے ویکھنا کوئی. اسے کوٹھے وچ زلیخا دا بت پے ہوئے, اسے کوٹھے وچ زلیخا دا بت پے ہوئے تے او پوجا کریں دے ان بتاں دی. او پوجا کس دی کریں دے تے مسلمان پوجا کریں دے کس دی نا اللہ دی. مسلمان جڑا کراڑ جڑا ہوندا او بت پوجیندا ہے. کون کراڑ بت پوجیندا ہے, قبراں پوجیندا ہے, درختاں تے جھنڈیاں تے کنڈیاں تے سر نویندا ہے. جڑا صحیح معنی چ مسلمان ہووے او کس دی پوجا کردا ہے؟ اللہ دی پوجا کردا ہے. ہندوستان انڈیا دا وزیر اعظم آیا پاکستان وچ ملن تے ساڈے ملک دے وزیر اعظم خوشی نال اونوں اپنی گڈی وچ پا کے لاہور لے گیا. اٹھے گیا تے داتا دے دربار دے اوتے لوگ سر سٹی پے ہوون, چومدے پے ہوون, چٹدے پے ہوون, دیگا ونے دے پے نظراں نیازاں, کوئی دھیاں منگدا کھلا ہے, کوئی پتر منگدا کھلا ہے تے کوئی آدا او بابا گھما تے کوئی آدا او بابا گھم کول راتیاں بھی ساڈے کول. بڑیاں آوازاں لاندے پن مختلف قسم دیاں. او ہندو وزیر اعظم حیران ہو کہ ساڈے مسلمان وزیر اعظم نو آدھے تواڈے ساڈے کوئی فرق تو کوئی نہیں, تواڈے ساڈے وچ فرق تو کوئی نہیں. اس آکے کیوں آکے تساں اپنے آپ نو مسلمان سڈاندے ہو, اساں ہندو تے کراڑ سڈیندے ہاں, اساں ہی پتھراں دی پوجا کردے ہاں تے تساں وی. فرق اتنی ہم کھڑی کی پوجا کرتے ہیں, آپ پڑی کی پوجا کرتے ہیں. تساں قبریں چ لٹا کے پوجیندے ہو, اساں انج کھڑا کر کے پوجیندے ہاں. اتنی فرق ہے, باقی عقیدے نظریے تے عمل دا کوئی فرق نہیں. وچوں تساں ہی پکے کراڑ ہو تے اساں وی پکے کراڑا. عقیدہ تہاڈا مسلماناں والا تاں ہوے ہا جے تساں رب دی پوجا کرو ہا, اساں پتھراں دی پوجا کراں ہا, حجراں دی, شجراں دی, پیراں دی, نبیاں دی, ولیاں دی, جیدیاں دی تے مویاں دی تے نوریاں دی تے ناریاں دی تے خاکیاں دی, اول دی, آخر دی, ظاہر دی, اکمل دی, اجمل دی, اطہر دی, اجدر دی, اکبر دی, افضل دی, اکمل دی, اظہر دی, اولا دی, اعلی دی, اتقا دی, اخشا دی, ازہا دی, ابہا دی, اعلی دی. اساں تاں آکھدے ہاں کہ اساں کراڑا تے تساں کراڑو. کراڑا تے مسلمان وچ فرق اس گل دا ہے جو کراڑ پتھر نو سجدہ کردا ہے تے مسلمان رب نو سجدہ کردا ہے. کراڑی زلیخا بھی کراڑی آوے متا یوسف علیہ السلام دی بیوی بنائی ودے ہو. عام جٹاں وچ مشہور ہے کہ بعد وچ یوسف دا او دے نال نکاح ہو گیا, بعد وچ
زمزم نال نہ کے آئیے نکاح دا ہو گیا. توجہ ہے اللہ دا قرآن دا انک کنت من الخاطئین او گناہگاراں وچوں ہے تے اللہ دا قرآن دا الطیبون للطیبات پاکاں واسطے پاک ہیں پلیتاں واسطے پلیت ہیں. یوسف گناہگار ہے بولو پاک ہے جیڑی او دے بستر تے آونی ہے او بھی پاک ہے. اس نہ گناہ پہلے کیتا تے نہ بعد وچ کیتا ہے. او بیوی گناہ تو پاک ہوندی ہے جیڑی نبی دے بستر تے آوے. اما عائشہ صدیقہ تے تہمت لگی ہے لگی کہ نہ لگی حالانکہ اما عائشہ کے آئی پاک ہے. 1.5 مہینے تونی اللہ دا پاک رسول الگ تھلگ رہے ہے. عائشہ صدیقہ اپنے گھر روندی رہ گئی ہے. اخیر تے اللہ پاک نے فیصلہ سنایا ہے سبحانک ھذا بہتان عظیم سبحانک ھذا بہتان عظیم. اے میرے پیغمبر تساں اپنی تفتیشاں کر لئیاں اپنی تحقیقاں کر لئیاں ہن میری تحقیق سن. اپنے فیصلے زمین تے کریندے رہے ہو کدے علی کولو پوچھدے رہ گئے ہو کدے عمر کولو پوچھدے رہ گئے ہو کدے عثمان کولو پوچھدے رہ گئے ہو کدے ام ہانی کولو پوچھدے رہ گئے ہو کدے فلانی کنیز کولو پوچھدے رہ گئے ہو. تساں تا پوچھ کے فیصلے کیتے تے میں کسے کولو پوچھدا ہی نہیں ہوندا میں آپ فیصلے کرنے ہوندے. اللہ فرماتا میرا فیصلہ سن گے سبحانک ھذا بہتان عظیم. اللہ فرماتا ہے میرا فیصلہ ہے جی میں محمد پاک ہے او دیاں بستر وچھاون والیاں بھی پاک جی میں محمد عیب کوئی نہیں. ایویں محمد دیاں بستر بچھاون والیاں دے اندر بھی عیب کوئی نہیں. محمد پاک ہے او دیاں بیٹیاں پاک ہیں او دیاں بیویاں پاک ہیں او دے نواسے پاک ہیں نواسیاں پاک ہیں. محمد تیرا بدن ہی پاک ہے تیرے بدن دا حصہ بنن والیاں ہی پاک ہیں تیرے بدن نال مس ہون والیاں بھی پاک ہیں. اتنیاں پاک ہیں جی میں میری توحید پاک ہے سبحان دا لفظ بولے اتنا پاک ہے جی میں میری توحید شرک تو پاک ہے ایویں تیریاں بیویاں گناہاں تو پاک ہیں. ما بغت امرأۃ نبی قط نبی کریم فرماندے جیڑی نبی دے بستر تے آون والی ہوے او پشتاں در پشتاں تحقیق ودے کریندے رہو او دے اندر گناہ دا عیب نہیں ہونا پاک ہونا. پر زلیخا کراڑی ہے تے گناہگار ہے مذہب بھی چنگا نہیں تے عمل بھی بولو عمل بھی چنگا نہیں. بھاویں بعد وچ توبہ بھی کر لوے لیکن نبی دے بسترے تے نہیں آ سکدی. کیوں جے آوے تا اگلے لوگ اکثر اوفا نہیں. اللہ فرماندا ہے میں اوفو والا اشارہ بھی نبی دے بسترے تے نہیں آون دینا. کیوں جو میں قادر ہاں اس تو بہتر میں انہوں دے سکدا. میں مجبوری تا کوئی نہیں جو یوسف واسطے میں اور کوئی نہیں لبھیا میں اسے کراڑی نو لے آیا نہ میرے تے مجبوریاں کوئی نہیں. میں یوسف نو جڑی بیوی دیتی جی میں یوسف پاک ہاں ایویں دی بیوی پاک ہے. اپنے بت دے اتے جڑا بت پیا اپنے کمرے دے اندر اپنا دوپٹہ لہا کے تے او دے منہ تے چپوایا انج جڑے ویلے پردہ منہ تے پوایا. یوسف علیہ السلام آدن ایک کے کیتا آکے اس واسطے کیتا مینوں حیا آندی ہائی تک کراڑی پر حیا آ تگی ہے نا بھاویں بت دا حیا کیتا جس دی پوجا کریندی ہے جس دی عبادت کریندی ہے او دے عقیدے دے مطابق تا او دا خدا ہے ہی نہ او دے کولو کی کیتا ہے تے مسلمان سڑا کے جس مسلمان نو پتہ ہی ہوئے کہ میرا اللہ رہندا ہی پردیاں وچے تے ویکھدا ہی پردیاں وچے تے سندا ہی پردیاں وچے جے او بندہ کلے کمرے چ ڈک کے منہ کالا کیتی کھلا ہوئے او دے دل وچ ایمان راسی
نبی علیہ السلام فرماندن جڑے ویلے ایہو جہاں بے حیا تھی ونجے بندہ او دے دل چو ایمان نکل کے کانہ ذلتن علی راسہ، ایمان او دے دل چو نکل کے ایویں چھپری بن کے او دے سر تے کھلوتا ہوندا ہے تے او دے حق وچ بد دعا کھلا کر اللہ جی میں اس مینوں بے گھر کیتا تے برباد کیتا، اس نو بھی برباد کر، اینو بھی بے گھر کر دے تے اینو بے ٹکانہ کر دے۔ اے شدا جے خوش ودا ساری مچھیاں کھا کے اجے یاد ہے میں کون ہاں؟ مسلمان ہاں تے میرے ایمان وچ کوئی فرق نہیں آیا۔ اللہ دا نبی یاد ہے ایہو جی بدماشی کرن نال دل چوں ایمان نکل ویندا ہے، اس ٹائم تک ول کے نہیں آندا جب تک سچے دل نال بندہ رب نو راضی نہ کر لے۔ ستے پے ہو اج دیگر تے جمعہ کٹھے ہے، تساں کیڑے فکراں وچ بیٹھے ہوئے ہو؟ میرے نال رل کے آکھو سبحان اللہ۔ یہ جمعے کوئی نیت نیت نہیں آتے، اصل سالاں بعد آتے ہوندے ہاں۔ جاگدے رہو اج جاگو تو انشاءاللہ وقت کٹھی پڑھساں ایک بار، اللہ پاک قبول کرے۔ حضرت یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام او زلیخا نو دن ما خطبو کے ایک کر رہی ہیں اپنے دوپٹے اتار کے اس پتھر دے منہ تے دیندی پئی آکھ لگیاں یوسف اے میرا کلتار مختار اے میرا معبود اے میرا مشکل کشا اے اے میرے کمرے وچ پئی اے دے ہوندیاں میں اے کم کیویں کر سکدیاں او میری حرکت نو ویکھدا پیا تے جڑے ویلے میں او دے منہ تے اکھاں تے دتا ہے پردہ ہن پردے وچ او ہو گئے او مینوں نہیں ویکھ سکدا ہن میری مرضی میں جو کیتی رکھاں اس وقت میں تینوں آدھیا قالت ہی تلک ہن خوف نہ کری تے ڈر نہ کری آوج اپنیاں خواہشاں پوریاں کر لے تے ساڈیاں مرضیاں بھی پوریاں کر لے یوسف علیہ السلام آدن تو اپنے خدا دا حیا کیتی کھلی جڑا پردیاں وچوں ویکھدا ہی کوئی نہیں تے جڑا سندا وی کوئی نہیں تے جڑا ساڈیاں حرکتاں نو کسے حال وچ ویکھن دی طاقت ہی نہیں رکھدا جڑا اندھا وی ہے تے جڑا گنگا بھی ہے تے جڑا کنا تو ڈوراں بھی ہے تے جڑا اکھاں تو اندھا بھی ہے تے جڑا دماغ تو بھی خالی ہے ایک ڈھانچے دا ڈھانچہ ہے اس ڈھانچے بے جان بت کولو تو حیا پی کر دیے تے میں اس کولو حیا کیوں نہ کراں جڑا تو سڈ کے آندا انہو هو السمیع البصیر جڑا تو سڈ مار کے آندا انہو علیم قدیر او جڑا تو سڈ مار کے آندا ہے انہو خبیر بصیر جڑا آدھا کھلا ہے او کائنات والے ہو میں تہاڈی حرکتاں نو ویکھدا وی رہنا تہاڈیاں گلاں نو سندا وی رہنا میں تانوں قبول کر کے جواب بھی دیندا رہنا میں ہر ویلے جاگدا وی رہنا ہر ویلے جینا وی رہنا ہر ویلے موجود وی رہنا ہر ویلے میں حاضر وی ہاں ہر ویلے میں ناظر وی ہاں ہر دا کلتار وی ہاں حق دا مختار وی ہاں ہر دا جبار وی ہاں قہار وی ہاں ستار وی ہاں جبار وی ہاں علام الغیوب بھی ہاں قدیر بھی ہاں خبیر بھی ہاں بصیر بھی ہاں سمیع بھی ہاں علیم بھی ہاں قادر بھی ہاں اکبر بھی ہاں عالم بھی ہاں اولا بھی ہاں اکرم بھی ہاں اکمل بھی ہاں اجمل بھی ہاں افضل بھی ہاں ہر لحاظ نال میرے وچ خوبیاں تے کمال موجود ہیں یوسف علیہ السلام فرمانے او بے حیا زلیخا جے تو ایدا حیا کیتی کھلیے جڑا ویدا ہی کوئی نہیں سندا کوئی نہیں جڑا جاندا کوئی نہیں میں او دا حیا کیوں نہ کرا جڑا ایک ایک میری حرکت نو ویدا کھلا ہے اتھے کھلو کہ دا کالا معاذ اللہ اللہ تو آپ تویز دیویا جڑے تویز نال میں بچ ونجو یوسف تویز منگیا اللہ کولو تو منگیا مولویاں کولو تو کتھوں منگیا
تو حضرت صاحب کو تویز منگے، تو حضرت قاضی صاحب کو تویز منگے، تو حضرت شاہ صاحب کو تویز منگے، تو فلانے کو تویز منگے۔ اللہ فرماندا ہے تویز اوہو کر جڑا یوسف نے کیتا ہے۔ یوسف علیہ السلام دے کہڑے تویز ہیں؟ خانے بڑے ہوئے ہیں، بولو ادھی کل ہو اللہ لکھی ہوئی ہے، 786 لکھیا ہوا ہے، بولو کہ ہے تویز؟ قال معاذ اللہ۔ اس وجہ تو مولوی ناراض ہوندے جڑے ویلے انہاں دی رگ تے ہاتھ رکھو، کیوں آدن جے بندہ اللہ کولو تویز لینے گے اتھوں تا مل دن مفت، جے ساڈے کولو آویں تے اساں گندے ہیں فیساں، اساں گندے 5,000 تے 10,000 تے جڑے ویلے مسئلہ کرے سوالو گنجائشاں وچوں کڈ آسن۔ ایک گنجائش اصل تویز دی نہیں ہوندی، گنجائش اصل اتھوں ہوندی کہ کسے طریقے نال پلدا رہے، کسے طریقے نال جہنم دا تونگ بھریندا رہے۔ اس واسطے بابا مٹی چٹ کے گزارا کرے سو، بھوک مر کے کرے سو، اللہ والا کام اساں کوئی نہیں کرنا۔ تویز دیونا اللہ دا کام ہے، تویز دیونا کیدا کام ہے؟ زور نہ لاکھو، زور نہ بولو جی تویزاں نال کام ہوئے ہاں تو پیر صاحب دے اپنے پتر بے گھر تھے ودے ہوئے اپنے پتراں تے تویز نہیں چلدا تے کھواونا تے کیویں چلسی؟ اس واسطے بابا دل وچ فیصلہ کر گدا کرو، جڑے پیر دے وس وچ اپنے معاملات کوئی نہیں، او تواڈے معاملات ہی کوئی نہیں۔ تویز انہاں کولوں گدا کرو جے دے ہاتھ وچ سارے معاملے ہوون، دل بھی او دے ہاتھ وچ، تبارک الذی بیدہ الملک، ملک بھی او دے ہاتھ وچ، ملک بھی او دے ہاتھ وچ، اختیار بھی او دے ہاتھ وچ، اقتدار بھی او دے ہاتھ وچ، نفع دا بھی مالک، نقصان دا بھی مالک، دھیاں دا بھی مالک، پتراں دا بھی مالک، جان دا بھی مالک، جہان دا بھی مالک، ملک دا بھی مالک، ملک دا بھی مالک، خلق دا بھی مالک، خلق دا بھی مالک، امر دا بھی مالک، عدل دا بھی مالک، حضر دا بھی مالک، نادر دا بھی مالک، سفر دا بھی مالک، جدر دا بھی مالک، ہر کائنات دے ذرے ذرے دا جڑا مالک ہے، جدے کولو تو گیا کھڑے ما یملکونا من کتمیر، او اپنے وجود تے پہ ہوئے کفن دا مالک نہیں، تیرے نفع نقصان دا مالک کیویں ہونا ہے؟ اس وقت یوسف آدھے کالا معاذ اللہ، اللہ اپنا تویز دیویا تاکہ مصیبت چو نکل ونجا۔ اتھے تا بوہے باریاں بند ہوئیاں کھڑیاں نہیں، دروازے بند ہوئے پن، تالے لگے پن، چابیاں کراڑی آپ چاہی کھڑیے۔ اس وقت اللہ اپنے تویز نال کوئی مسئلہ حل کرے، ورنہ میں پھس گیا۔ اللہ کریم فرماندا ہے یہ پھس گیا ہے تا ول رب تا میرے نال کی تئی، ول تیرے دل چ میں جان کے ویکھے حیا میرا رکھی کل۔ یوسف دے دل چ حیا، اللہ دا حیا کہ تو اس بت دا حیا کیتی کھلی تے میں اس خدا دا حیا کیوں نہ کرا؟ میرا ہاتھ بھی حیا دے خلاف حرکت نہیں کردا، میری اکھ بھی حیا دے، حتیٰ کہ اکھاں بند کر چھوڑیے، ویکھے ہی نہیں اس پاسے۔ او نامراد بے حیا اپنے کپڑے لاون تے تیار ہو گئی ہے۔ یوسف علیہ السلام اکھاں بند کر کے سر تلے سٹ کے دے قال معاذ اللہ، اللہ کریم فرماندے میرا یوسف جتھے گناہ دی دعوت ملی، بے حیائی والے کم دی دعوت ملی، اتھا نہ بہے۔ جتھے کم ہوئے غلط اتھے بہن دی بھی اجازت، بولو جتھے ڈش فلما چلتے پے ہوئے بہن دی اجازت ہے اتھا؟ اللہ رسول دے خلاف کام ہوندا پیا ہوئے اتھا بہن دی اجازت ہے؟ بولو کوئی نہیں اجازت نا، کیوں نہیں؟ اس واسطے اللہ فرماتا جتھے غلط کام تے بے حیائی والا کام ہوئے اتھے میری لعنت وس دیئے، جے میری رحمت لینی او جگہ چھوڑ کے دوڑ وائی۔ حضرت یوسف علیہ السلام دوڑے، جڑے ویلے یوسف دوڑے اللہ فرماندا ہے واستبق الباب الفیا سیدہا لدى الباب، یوسف علیہ السلام دروازے والے پاسے رخ کر کے تے دوڑن لگا ہے۔ اللہ کریم فرماندا ہے جڑے دروازے تے او بھجدا گیا ہے تے میں اگوں وجدا گیا۔
یوسف بھجدا رہا ہے تے میں آپ وجدا رہا میں آپ یوسف دا استقبال کر کے تے دروازے کھلیندا گیا تے میں یوسف نو آدا گیا جی بسم اللہ جی آیا نو جی بسم اللہ آ میرا یوسف آ میرا یوسف جے تو میرا حیا کیتا ہی تے میں تیرے بھجن دا بھی حیا کر رہا تو دوڑدا آیا ہے میں تینو تالے نو ہاتھ نہیں لاون دیتا بغیر چابی دے میں آپ تالے کھولی رکھے نے میں آپ اسباب سارے بنائی رکھے نے اس وقت اللہ کریم فرماندے نے جے تواڈے دل وچ حیا پیدا ہو ونجے تے معاشرے دی اصلاح ہو ویندی ہے معاشرہ ٹھیک ہو ویندا ہے جے اپنے اندر ہی حیا نہ ہوے تے معاشرہ کتھوں ٹھیک ہوے اپنے اندر حیا نہ ہوے تے بیوی کتھوں ٹھیک ہوے بیوی وچ حیا نہ ہوے تے اولاد کتھوں ٹھیک ہوے اولاد وچ حیا نہ ہوے تے محلہ کتھوں ٹھیک ہوے محلے وچ حیا نہ ہوے تے بستی کتھوں ٹھیک ہوے بستی وچ حیا نہ ہوے تے تحصیل کتھوں ٹھیک ہوے تحصیل وچ نہ ہوے تے ضلع کتھوں ٹھیک ہونا ہے ضلع وچ نہ ہوے ڈویژن کتھوں ہونا ہے ڈویژن وچ نہ ہوے تے ملک صوبے وچ کیویں ہونا ہے صوبے وچ نہ ہوے تے ملک وچ کیویں ہونا ہے ملک وچ نہ ہوے تے دنیا تے کیویں ہونا ہے اللہ کریم فرماندا ہے ایک کمال تاں پیدا ہونا ہے جو سب تو پہلے اپنے تو شروع کر سب تو پہلے اپنے آپ تو شروع کر تے اتھوں شروع کر میرا اللہ میں تیرے کولوں منگدا پیا جو میری اصلاح کر دے تاکہ گسارا معاشرہ ٹھیک ہو ونجے چلدیاں حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جڑے ویلے نکلے نے فرعونی پیچھو دوڑ پین فرعون دے لشکر دوڑ پین موسیٰ علیہ السلام دا رخ ہو گیا مدین والے پاسے روندا ہی ویندا ہے تے بھجدا ہی ویندا ہے تے آندا ہے رب نجنی من القوم الظالمین اللہ ظالم قوم کو لو نجات دے اللہ بے حیا قوم کو لو نجات دے اللہ حیا والی قوم دا نال پالا پوے بے حیا قوم کو لو جان چھٹ ونجے دوڑدا ویندا ہی رستے دا پتہ کوئی نہیں اللہ فرماندا ہے ولما توجہ تلقاء مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل او جڑے ویلے پتہ ہی کوئی نہ اسا آپ دا رخ سیدھے راہ لے پاس اللہ فرماندا ہے جے ساڈا دل وچ حیا وچ رکھی ودا ہوے نا اپنے دل وچ ساڈا حیا رکھ کے ٹردا ودا ہوے اسا اودی ٹور نو قرآن بنائی رکھ دیا او بلیندا ودا ہوے او دے بول نو قرآن بنا کے ریکارڈ کیتی رکھ دیاں او رستہ بھولیا ودا ہوے اسا فرشتے نو نیڑے نہیں آون دیندے آپ او دی انگل پکڑ کے سیدھے راہ تے لا دیندے آدا اسا ربی ان یہدینی سواء سبیل اے میرا اللہ مینوں راہ ولاویا تے منزل مقصود تے بھی پہنچا دیویں ہا قوم ظالم میرے پیچھے پئی ہوئی ہے اللہ فرماندا ہے ولما ورد مدین وجد علیہ امتا من الناس یسقون جڑے ویلے سیدھے راہ تے ٹرے 7 راتاں تے 8 دن دے سفر تو بعد پیر چھلنی ہو گئے زخمی ہو گئے موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام ساریاں صحبتاں جھیل کے جڑے ویلے موسیٰ پیغمبر آیا تے کیڑی جگہ تے آیا ولما ورد ماء مدین مدین دی بستی وچ آیا اس بستی وچ اللہ لے آیا جڑی بستی وچ سارے حیا والے سب تو بڑا حیا والا شعیب علیہ السلام رہندا پیا اللہ نے اس بستی دا جوار دے دیتا موسیٰ علیہ السلام نو جڑے ویلے موسیٰ علیہ السلام آیا کھو دے اتے پہنچا وجد علیہ امتا من الناس یسقون اس ویلے
موسیٰ علیہ السلام نے اپنی اکھاں نال ویکھیا جو بستی دے لوگ اپنی اپنی بکریاں تے بھیڑاں دے ریوڑ لے کے آندے پین تے خوہ تے آ کے کھلار دین آ کے تے خوہ وچوں پانی کٹ دین اپنے ریوڑ نو پلا کے ٹر گیاں ایک قافلہ آیا تے ٹر گیاں دوواں آیا تے ٹر گیاں تریا آیا تے ٹر گیاں ایویں آندے رہے جاندے رہے آندے رہے جاندے رہے حضرت موسیٰ علیہ السلام پوری توجہ نال ویدا رہے وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَانِ تَذُودَانِ انہا قافلیاں دے درمیان ایک قافلہ آیا پر او دے نال دو نوجوان دو شیزہ لڑکیاں نے بڑے پردے نال آئیاں بڑے حیا نال آئیاں بڑے شرم نال آئیاں بڑے حرم نال آئیاں بڑے بھرم نال عزت نال عفت نال عصمت نال آئیاں اس عصمت نو بچا بچا کے جڑے ویلے خوہ دے کنارے تے آئیاں نے ویکھے جو لوگ پانی پلین دے پین انہاں اپنے ریوڑ نو پیچھے ہٹا کے کھلار دی خوہ دے نیڑے نہیں آیاں انہاں بندیاں دے نزدیک نہیں آیاں آپ درختاں دی اوٹ گھن کے تے پراں بہ گئیاں نے تے لوگ پانی پلین دے رہے گئے اخیر حضرت موسیٰ علیہ السلام کو لو برداشت نہ ہویا موسیٰ علیہ السلام کو لو گوارا نہ ہویا صبر نہ ہویا موسیٰ علیہ السلام انہاں دو لڑکیاں کو لو پوچھن تے مجبور ہو گئے ما خطبکما او اللہ دیاں بندیاں سارے لوگ پانی پلین دے پین تساں اپنے ریوڑ نو پیچھے دھکیل کے کیتا ہے تساں خوہ دے نیڑے بھی نہیں آندیاں پئیاں آؤ اپنے ریوڑ نو پانی پلا کے تساں لگیاں ونجو لوگ جانن تے انہاں دیاں ریوڑ جانن اگوں بچیاں جڑے ویلے سنیاں نے قالتا لا نسکی حتی یصدر الریاح اس آیت سکتہ لکھے ہوئے ہیں اس آیت سکتہ ہے اتھے روک گئیاں سکتہ دا معنی بالکل حرکت ختم ہو گئی زبان دی بول چال ختم ہو گئی وجود جتھے کھلتا ہا کھل گیا او جامد ہو گیا جی میں بے جان لکڑی ہوں دی انجے کھل گیا اکھاں وچوں آنسو جارو ہو گئے لا نسکی حتی یصدر الریاح جڑے ویلے روندیاں کھڑیاں حضرت موسیٰ نے آکھیا کیوں کھلیاں روندیاں ہو آؤ پانی پلا لاؤ تہاڈا حال کیویں کینے آئے ہو کیڑے حال نال تساں آئے ہو جو پانی لوگ پلائی ویندن تساں نہیں پلا رہے اگوں رو کے آندیاں نے سکتہ تاری ہو گیا وجود تے ہمت کو نہیں بولن دی تھوڑی دیر تو بعد وت رو کے آندیاں نے وَأَبُونَا شیخ کبیر او پوچھن والیا اسائیں میں گھروں نہیں نکلیاں بڑی سخت مجبوری نال نکل کے آئیاں خوشی نال نہیں آئیاں کسے نو ویکھن واسطے نہیں آئیاں مزے لین واسطے نہیں آئیاں میلے ویکھن واسطے نہیں آئیاں سیر کرن دینا دے نال نہیں آیا وَأَبُونَا شیخ کبیر ساڈا ابا اس بڑھاپے تے پہنچ گیا جے ٹرن جوگا نہیں گھروں نکل کے خوہ تے آون جوگا نہیں بکریاں چراون جوگا نہیں بکریاں نو پانی پلاون جوگا نہیں اسا اس مجبوری تے نکلیاں واقعی نکلن والا ساڈا حال کوئی نہیں تے اسا کسے معمولی باپ دیاں بیٹیاں نہیں پیغمبر دیاں بیٹیاں اللہ اکبر موسیٰ علیہ السلام ویکھے جو انہاں عورتاں وچ حیا تا بڑا ہے اتنی بڑا حیا کہ ریوڑ ایک پاسے کھلتا ہے آپ درختاں دی اوٹ لے کے پردہ کر کے تے مرداں کولو سائیڈ تے کھلیاں نے تے انتظار گرمی چ ہوندی پئی ہے اس پاسے رخ ہی نہیں پیا ہوندا چونکہ انہاں دی عادت ہوندی سارے لوگ فارغ ہو کے لگے ویندے ہن تے اخیر تے اے آندے ہن پھر لوگ ایڈے بے حیا ہن شعیب علیہ السلام دی تعلیم دے دشمن ہن جڑے ویلے فارغ ہوویں ہا وڈا پتھر چا کے خوہ دے منہ تے چ دیندے ہن تاکہ اس وہابی دیاں بیٹیاں آ کے پانی
نہ پلا سگن تے انہاں دا ریوڑ پیاس دی وجہ نال تڑپ تڑپ کے مر ونجے ہا اس نیت نال ظلم و زیادتی دے زمانے موسیٰ علیہ السلام اچانک گئے انہاں پوچھا انہاں کہ گل اے وے انہاں کہ وقت تساں گھبراؤ نہیں انہاں نو پانی پلاون دیو جڑی حرکت کر دین کر لویں انہاں وڈا بھاری پتھر رکھیا جس پتھر نو 40 بندہ ہٹیندا ہوندا ہے موسیٰ علیہ السلام آئے ہکے دھکے نال پتھر ہٹا چھوڑیا موقع پورے ہاتھ نال نہیں انگلی دی اڑیکے نال اتنا چھکیا ہے 10 بندے موقع پانی دے چھکیں دے موسیٰ کلیم اللہ کلیا چھکیا فسقا لہما جڑے ویلے موسیٰ علیہ السلام نے انہاں دے ریوڑ نو پانی پلا دیتا او فارغ ہو گئیاں موسیٰ علیہ السلام آدھے بیبیاں چلیاں جاؤ گھر عزت نال چلیاں جاؤ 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 موسیٰ علیہ السلام نے پانی پلایا پر انہاں بیبیاں نو ویکھیا کوئی نہیں اس پاسے رخ کیتا کوئی نہیں تے طاقت ہی بڑی دکھائیے پتھر ہی ہٹائے بوکا بھی کڈے تے ول جڑے ویلے ٹر گئی فقالا رب انی لما انزلت الی من خیر فقیر موسیٰ علیہ السلام درخت دے تلے ون کے بہ گئے چھاں تے بہ کے آدھے اللہ سائیاں بھوک ڈاڈھی لگی کہ روٹی دا انتظام کوئی کر دے ویا جڑے حیال بندے ہوئے نا او ایک شے منگدن تے اللہ 2 کٹھیاں چاہ دیں اللہ فرماتا ہے میرے موسیٰ دے دل وچ حیا ہے اس روٹی منگی میں روٹی پکاون والی نال کر چھوڑی سبحان اللہ او اجا روٹی منگدے بیٹھے ہاں شعیب علیہ السلام دیاں بیٹیاں جلدی گھر پہنچیاں تے او بیٹیاں نو تے ماں خطبکما بچیاں خیر ہوے اگے تے لیٹ آندیاں ہوے اج کیویں جلدی آکھن لگیاں بابا اج نہ پوچھ جڑا اللہ نے ساڈے اوتے بڑا کرم کیتا ہے اللہ نے ایک جوان بھیجا پر ہائی کوئی فرشتہ نہ او ساڈے والے پاسے ویکھیا ہے نہ ساڈے والے پاسے توجہ کیتا ہے پر ساڈا کام انج کیتا ہے انج ساڈے اپنے ہی نہیں کر سکدے بڑا سونا کام کیتا ہائی وڈا طاقتور بابا 40 بندے جڑا پتھر ہٹیندے وہ کلا چاہی کھلائی بوکا اپنے ہاتھ نال پانی دا کلا بھر کے سارے ریوڑ نو پانی پلا چھوڑے سی تے نیک ہی وڈا ہائی تے لگدا کوئی مسافر ہے بہت دور دا مسافر لگدا ہے گرد و غبار چڑھیا پیا ہے منہ دے اوتے چہرے تے مونجھ تے ماند لگدی پئی ہے اس بنیاد تے ابا او وڈا امین وی ہے تے وڈا زور والا طاقتور وی ہے حضرت شعیب علیہ السلام ادن جے ساڈے نال نیکی کیتی اس تے نبیاں کدے ادھار دنیا تے رکھیا کوئی نہیں وا تساں بدلا اونوں دختی دے ساں تے نگدی دے ساں تاں ون کے سکون آسی اپنی بیٹی نو آدھا ون پردے دی حالت ہے اس بندے نو جلدی جلدی میرے کول بلا کے آ جڑے ویلے او بیٹی گھروں نکلی ہے نا او نکلن لگی ہے اللہ تو قرآن والی ٹیپ ریکارڈ تے فلم جاری کر دیتی ہے او دی ساری چال چلن اللہ قرآن بڑھندا گیا فجاءتہ احداہما تمشی علی استحیاء جڑے ویلے ٹریے حیا نال آئیے تا حیا نال بولی تا حیا نال گل کیتی حیا نال قدم رکھیا حیا نال حرکت کیتی حیا نال دوپٹہ پایا حیا نال لباس پایا ہوا حیا نال جڑے ویلے دوروں آئیے آ کے آواز دے کے دیا دوروں کھلو کے اس بندے نو دعویٰ دے کے ان ابی یدوکا لیجزیکا اجر ما سقیت لنا او اللہ دا بندہ تانوں میرا بابا سڑیندا پے تے نال شک دور کیتا کیوں سڑیندا پے اور کوئی گل نہیں یا ہاں اس وقت سڑے لیجزیکا اجر ما سقیت لنا جڑا تو ساڈے نال نیکی کیتی ساڈا ابا تینوں بدلہ دیونا چاہندا ہے موسیٰ علیہ السلام آکھا ٹھیک ہے چلو جڑے ویلے ہن چلن لگے موسیٰ علیہ السلام نو تے رستے دا پتہ گھر دا پتہ تواڈے پیر تا اکھاں بند کیتی پے ہون تے مدینے پہنچے پے ہون اے جیندے نبی دا حال ہے
شعیب پیغمبر ہے، موسیٰ بھی پیغمبر ہے، پیغمبر نو گھر دا پتہ پیغمبر دے گھر دا کوئی نہیں. آکھن لگا بی بی ہون کنج کرساں مینوں پتہ کوئی نہیں. او ساکھے میں وت اگاں تے تو میرے پیچھے. ہو سکا جی میں پیچھے ٹر پاواں تے والا ساری کائنات عورتاں دے پیچھے نہ ٹر پئی سی. آخر موسیٰ جو پیچھے ٹرے آئی. اس واسطے میں مرد ہاں، تو عورت ہے، مرد دا کام ہے اگے رہنا تے عورت دا کام ہے ہاں ڈرائیوری والی سیٹ تے تساں نہیں بانا، اس سیٹ تے اساں آپ بانا ہے. اچھا وا تانوں پتہ جو کوئی نہیں. ہو سکے پتہ نہ پہ ہوے جڑے ویلے کوئی رستہ مڑن لگے پچھو پتھر چا کے سٹ چھوڑی. پتھر دا اشارہ چا کری جڑے پاسے گھر دا اشارہ مڑیں دی ویسے میں مڑدا ویسا. پتھراں دے اشارے نال تاں پہ مڑدا جو پتہ اشارے دی لوڑ تاں ہوندی ہے نا. اے پتے والا کون ہے؟ اللہ. اے سارے حالات تو واقف کون ہے؟ اللہ. موسیٰ علیہ السلام اتھے پہنچ گیا، ملاقات ہو گئی شعیب علیہ السلام نال، حال حوال انہاں پوچھا. جڑے ویلے سارا قصہ سن گیا حضرت شعیب علیہ السلام فرماندے لا تخف. ہن ایسی جگہ تے آ گئے جتھے نرا حیائی حیا وے، بے حیائی تے بے امنی دا کوئی خطرہ کوئی نہیں. ہن ایتھے تینوں کوئی ہاتھ نہیں پا سکدا، رہ ایتھے. ہو سکے حضرت میں کیویں راسا، ہو سکے تو میرا ملازم ہو ون جو میں بڈھا ہو گیا لڑکیاں نو باہر نہ نکلنا پسی، میرا ریوڑ چرا کے آیا کرتے. میں ایہو جیاں دماد لبدا ودم آسماناں تے مینوں لب گیا زمین تے. میں شادی بھی تیری کر دینا. اہدبن تیا انی ارید ان کے حقا، انہاں دو وچوں ایک دا تیرے نال نکاح کر دینا تے تیرے نال حق مہر وچ 8 سال بکریاں چراویں. اگر 10 سال پورے کر دیتو تو واہ واہ بھلے بھلے تیری نیکی ہو سی. بہرحال 8 تا پورے کرنے نہیں نا. حضرت موسیٰ علیہ السلام آکھے یہ حیا والا گھر مل ونجے 8 دی جگہ تے 10 ہی پورے کر دیساں. اس واسطے اللہ پاک نے قرآن پاک دے اندر معاشرے دی اصلاح دا قانون بنایا ہے. جی ہر بندہ اللہ کو منگے جو اللہ میری اصلاح کر دے، میری کیا کر دے؟ اصلاح کر دے. جدو اپنی اصلاح منگسی، اپنی اصلاح دا مانا یہ ہے کہ اللہ میرے اندر حیا پیدا کر دے. جو میرے کو بے حیائی والا کوئی کام ہووے نہیں. جی حیا والا کام بندہ شروع کر دے وے تو پورے معاشرے دی اصلاح شروع ہو ویندی ہے. جدو مولوی چ حیا ہووے مقتدی سوچ کے آپے حیا پیدا کر لیندے. پیو وچ حیا ہووے تے اولاد آپے حیا والی بن ویندی ہے. ماں وچ حیا ہووے تے دھی آپے حیا والی بن ویندی ہے. جے گود وچوں سبق تے تعلیم حیا والا ملے تا کدے اولاد بے حیا نہیں ہوندی، کدے بیوی بے حیا نہیں ہوندی، کدے مقتدی بے حیا نہیں ہوندے، کدے کسے پیر دے مرید بے حیا نہیں ہوندے. جے پیر وچ اپنے وچ حیا ہوے، پیر وچ انج نہ ہوے جو مریدنی دے گھر گیا بیٹھا ہوے تے آ کے پردہ کیوں کیتا ہے؟ ہو سکے اللہ دا حکم نہیں، ہو سکے تو وہاب بنے. یہ تے وہابیاں دا کام ہے پردہ کرنا. تے جڑے پیراں نو منن والے لوگ ہوندے نے تے پیراں دی خدمتاں کردے. او سکا اللہ دا بندہ ہن میں کیویں خدمت کراں؟ میرا خاواں دی بہو ڈاڈھا جٹ بندہ ہے. اس ویکھیا تے ڈانگا نال تیرا سر ہی بن چھڑے سی تے میرا بھی نال بن. او سکا تیرا خاوند جانے تے میں جانا، تو روٹی بھی لے آ تے لسی بھی لے آ تے برقع گھر رکھی آویں. او سکا کیوں؟ او سکا اساں پیراں تے دن قیامت دے تانوں پتہ ہے سفارش مریداں دی پیرا ہی کرنی ہے. تسا تاں جنت وچ ویسو، باقی تواڈے کیڑے عمل ہیں؟ نہ تسا کدے نماز پڑھی ہے، نہ کدے روزہ رکھیا ہے، نہ حج کیتا ہے، نہ زکات دتی ہے. او ساکھا اے گل تے ٹھیک ہے سفارش تے او ساکھا وا سفارش والی گل ٹھیک ہے تے ول سفارش تاں کرے سا مینوں پتہ ہے مریدنی میری کیڑی ہے. جے تو پردہ کیتا ہووی تے مینوں کیڑا پتہ؟ پردہ لہے سے میں تیری شکل سنجان گنساں جی اے میری پکی مریدنی. ود دن قیامت دے کوئی نماز روزے دی ضرورت نہیں، ہکے سفارش کرے سا چاہوں کہ جنت وچ لگے ویس. مریدنی آکھے واہ کمال دی گل ہے، کوئی نماز روزہ حج زکات نیکی دی ضرورت نہیں. حضرت پیر انہاں دی خدمت چ کراں تے متھا میرا ویکھ لوین پہچانن جو واقعی میری ہے. متھا ویدے پین تاں جو تو مرید آ گیا. اس زنانی نو آکھے ایک ایک کیتا ہی حرامن، میں تینوں آکھے پردہ کرنا. پیر نو آدھا ایک ایک کیتے بھلے مانے سا ساڑھے گھارے چاہ کے ساڑیاں عزتاں دے وید. او آدھا زیادہ وہابیاں دی گلاں نہ کری، پہلے میری گل سن.
اس آکے کیوے اس آکے میں کون آکے پیر آکے قیامت والے دن سفارش کون کر سن آکے حضرت بنا کر سن اس آکے حضرت کرنا ہے حضرت کینج کر سی جے مریدنی نو ویکھے ہی نہ ہوئے اسا تینوں ویکھے تہاڈا پتہ شکل ویکھی ہوئی ہے اپنیاں مریداں نو تے مریدنیاں نو اسا صحیح پکا کے جب تک نہ ویکھاں اتھے تا لگا کھلا ہونا رش ہو پوری کائنات کٹھی تھئی کھلی ہونی ہے اتھے سانو کیڑا پتہ لگنا ہے ساڈے مرید کیڑے تے فلانے دے مرید اس جٹا کہ یار پیر صاحب گل تا بالکل سولہ نے ٹھیک کیتی اس رش وچ کسے نو کسے دا پتہ جب تک اتنے سنجان نہ ہوئے چلو جی گل مک گئی پیر صاحب نو دعوت کھلا کے روٹی کھوا کے جلے گھوڑے تے چڑھاون لگا جٹ جیب چھری نال لئی آیا پیر صاحب یا الانگ ولا کے بان لگے تے جٹ پچھو کان ٹوک گیا جٹ نے کیا کیتا کان کپیس جلے کان کپیا گئے مرید تے ہاتھ رکھ پیر نے ہاتھ رکھے خونو خون او سکے وہابیہ تیری بخشش نہیں ہونی ہو سکے پیر صاحب ایڈے ناراضگی ہون دی کیڑی لوڑ ہے کیوں بخش اساں تواڈے پکے مرید ہاں تساں سانو سنجانے میری گھر والی نو بھی سنجانی ویندے ہو دن قیامت دی سفارش کرسو جویں مریداں دا اتھا رش ہو سی پیراں دا تے رش لگا کھلا ہو سی تساں سنجان سو متھے دیروں تے میں سنجان سا کان دیروں کہ ساڈا جڑا پیر ہے او بٹا پیر ہے اساں اپنے پیر دا لڑ پکڑ کے او دے پیچھے وڑنا ہے تاں جو نشانی لائیے کہ لائیے اس واسطے مقتدی وچ حیا ہوے امام وچ حیا ہوے پیر وچ حیا ہوے مرید وچ حیا ہوے عوام وچ حیا ہوے خواص وچ ہوے عورتاں وچ ہوے مردیاں وچ ہوے جواناں وچ ہوے بڈھیاں وچ ہوے مرداں وچ ہوے بچیاں وچ ہوے اے جب تک سارے لوگ تہیا کر کے اپنے دل وچ حیا پیدا نہیں کردے معاشرے دی اصلاح نہیں ہو سکدی ہوں اس نو اگر مزید گل نو پھیلاواں تو میرے خیال وقت شام ہی تھائی مڑ ہوئے سی اس واسطے زندگی باقی تو وقت ملاقات باقی اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے